خدا دا واسطہ جے صاحب ہوراں نے ناشتہ وی تیار کر کے اوہناں نوں اٹھا دیو۔ پتہ نہیں ایس گھر دی مینوں سمجھ نہیں آندی۔ ایس گھر دے وچ کم کر کر کے میں پھاہا ہو جانا واں، اتوں ایس گھر دی دھند نہیں مکدی۔ پورے ملک دی دھند مکدی اے، ایس گھر دی دھند نہیں مک رہی۔ پتہ نہیں بی بی ہوراں نوں کی ہو گیا۔ نوکری پیشہ ہی اج کل جتھے مرضی کر لو۔ گالاں جھڑکاں وٹ تے پئیاں نیں۔ ایس گھر چ نوکری کرنا واں، بی بی ہوری آپ ستے رہندے نیں، مینوں ناشتے بنانے پیندے نیں۔ لوکاں دے گھراں چ ویکھیا، بیویاں صبح صبح اٹھدیاں نیں، چلھا جلاندیاں نیں، آٹا گنھدیاں نیں۔ ایس گھر دے وچ ہر چیز ریڈی میڈ، ناشتہ وی ریڈی میڈ، دوپہر دا کھانا ریڈی میڈ۔ شریف پیو اے، کما کما کے اولاد پالن ڈیا اے۔ دو منڈے ویاہے نیں، اک منڈا ویہلا ای پھردا، اوہدا ویاہ کوئی نہیں ہویا۔ تے جیہڑے ویاہے نیں، اوہناں چوں اک جنا تھلے لگا اے، دوجا اتے لگا اے۔ بی بی ہوری نیں، اوہ تہاڈے سامنے آ ای جان گے، اگوں تہانوں آپے سمجھ آ جانی اے۔ Be B G. او کر لیا کر کوئی کم، او منحوسا، کوئی تے کم کر لے۔ بہت اچھے۔ کوئی کم کر لے، خدا دا ناں ای، کوئی کم کر لے۔ میں تے بڑے بڑے کم کیتے نیں، راس ای کوئی نہیں آیا فیر۔ چلے ہو؟ راس ای کوئی نہیں آیا۔ میں تے اللہ جاندا ای، میں اک سیانے بندے نوں میں کہیا کوئی چنگا جیہا کم دس۔ ہاں۔ مینوں کہندا مٹی دا تیل ویچیا کرو۔ فیر؟ میں نویں کھوتی ریڑھی لئی، اتے ڈرم رکھیا، ایہہ پہلا ای چکر کڈھیا، اک بندہ کہندا اصلی اے۔ ہاں۔ میں کہیا چیک کرو۔ فیر؟ اوتھے لیٹر بالیا، نہ کھوتی لبھی نہ ڈرم۔ فیر تیرا بھرا ایتھے تیرے کول ای۔ چھڈ دے یار، سارے گھر دے کم مینوں کرنے پیندے نیں۔ اوہ نوکرانی وی تے ہے وے نا یار، اوہ کم کر لوے۔ توں تے کچن چ ہوندا، صفائیاں وی میں کرنا، جھاڑو وی میں دینا۔ بابے دے ملنگ جی، بابے دے ملنگ، بابے دے ملنگ جی، بابے دے ملنگ، بابے دے ملنگ جی، بابے دے ملنگ، بابے دے ملنگ بھئی، بابے دے ملنگ، بابے دے ملنگ بھئی، بابے دے ملنگ۔ بابے دے ملنگ جی، بابے دے ملنگ، بابے دے ملنگ بھئی، بابے دے ملنگ۔ لگدا نہیں شیخ رشید نے نویں ٹرین کڈھی۔ بابے دے ملنگ جی، بابے دے ملنگ۔ ہکھو! شیخوپورہ آ گیا، ساہ لے لو۔ ساہ لے لو۔ بہت اچھے، بہت اچھے۔ بابا جی۔ ہاں جی۔ کی ہو گیا تہانوں؟ اج ساڈے گھر نوں اشارہ بنا تا جے۔ اے ساڑ کے بھسم کر دیاں گا، تیری ماں نوں دوسرا کفن کر دیاں گا۔ توں سانوں جاندا نہیں، اسیں بڑے جلالی آں، اسیں بڑے بڑے کارنامے کیتے نیں۔ بابا جی، میں تاں تہانوں جاننا واں، تسیں روز ساڈی گلی چوں لنگھدے، جمعے رات نوں سالن لے کے جاندے او۔ تہانوں میں نہیں پچھاندا تے ہور کون پچھاندا اے؟ بچہ۔ اج تے پورے چیلیاں دے نال ای آئے او۔ چیلے میرے آئے نیں۔ اچھا۔ ہاں، چیلے میرے آئے نیں، اور جیہڑے میری گلاں کرن گے، چیلیاں نوں پچھ کہ میں کی کی کرامات کیتی اے۔ کی بابا جی دی کرامات سکھے ہو جی؟ اوئے پاگلو، تہانوں پتہ راتیں ایتھے کی ہویا اے؟ کی ہویا؟ ایتھے پہلا گانا ہویا اے۔ بہت اچھے۔ اے بابا جی، ایہہ وی تہاڈا ملنگ اے کہ پھوپھی سس تہاڈی اے، بڑی بے حیائی جی۔ بچہ، تینوں میں بکرا بنا دیاں گا، توں مینگنا کردا پھریں گا، توں ساڈے جوہ جلال نوں جاندا نہیں ہیگا۔ یعنی کہ تسیں بیر کھانا چاہ رہے ہو؟ ہیں؟ بابے نے تینوں بکرا بنا نہیں کردی۔ ایہہ صحیح دسے گا۔ بابا جی بڑے پہنچے نیں۔ ہاں۔ کنا کو پہنچے نیں؟ بابے تے اپنے پہنچے کوئی نہیں۔ بابا جی ایتھے بڑی مشکل پہنچے نیں، بابے جی بالکل مذاق نہ کر۔ مشکل؟ بچہ، سگرٹ پینا ایں؟ جی بابا جی۔ روز سگرٹ کتنے دا پینا ایں؟ بابا جی، اک ڈبی تے میں پی جانا۔ ویری گڈ، تیرا ٹکا نہ لگے تے منے جوگیا، تیرا کمال اے۔ اوہ کیویں بابا جی؟ ٹوٹے پھڑ پھڑ کے پیا کر۔ تیرے منہ تے ماراں بابا۔ ایتھے ایہہ کی ہو رہیا میرے گھر چ؟ تہانوں کی پتہ؟ ایہہ کی ہو رہیا؟ ایہہ کی ہو رہیا؟ ایتھے جنات نیں، ایہہ بکرا منگدے نیں۔ بابا جی۔ دفع ہو جا اتھوں۔ کی گل اے؟ میرے گھر کی لین آیا اتھے؟ اوئے بابے نوں ذلیل کر رہیا اے، اوئے ساڑ کے بھسم کر دیاں گا، اور تیری ماں نوں دوجا خصم کر دیاں گا۔ ایڈا بابا نہ بن۔ کی ہویا؟ ساڈا صاحب وی بڑے مندر جاندا ای۔ ہاں۔ اوہ کیویں؟ ساڈا صاحب ایسا ایسا مندر جاندا اے، ایہہ ہن انسان ہویا، 2 سال ہوئے نیں۔ ہاں۔ پہلے کھوتا سی۔ ویسے، ویسے۔ او صاحب جی۔ ہاں جی۔ بابا جی گئے لنیانی، اک عورت دا جن کڈھن۔ ہاں۔ جن نہیں نکلیا۔ آہو۔ عورت ای کڈھ لیائے۔ ہاں جی، اوہدے چوں تن بچے ہوئے نیں۔ کتھے نیں؟ آہ تنے ای کھلوتے نیں۔ ایہہ توں۔ تن بابے۔ او چلا جا بابا توں۔ اوئے، توں سانوں کر رہیا ایں؟ میں آپے باہر ہو جانا ای۔ او نہیں ہو سکدا توں آپے باہر۔ میں تینوں لندن بھیجاں گا، لعنتیا۔ اچھا، چل ہاں، دفع ہو جا۔ اوئے، صحیح زیگم کول بھیجاں گا، توں جاندا نہیں نوں۔ اینا نہ زور لاؤ، کی کرو گے پنڈی جا کے فیر؟ کی ہو گیا تہانوں؟ میری دونالی لیا بھئی۔ کی؟ دونالی۔ لیا۔ دونالی؟ آہ، لیا۔ اک نالی تے بچہ بیٹھا اے، ہاں۔ دوجے چ ڈکا لگا اے۔ کیہڑی لے آواں؟ او بندوق۔ تے بندوق اوہ وی نہیں لیا سکدا۔ وجہ؟ اوہدا گھوڑا جیہڑا گھاہ کھان گیا اے۔ اوئے، بندوق ساڈے سے منگائے گا لعنتیا؟ ہاں۔ اوئے ساڈے، او گستاخی کر رہے ہیں۔ اوئے ساڑ کے بھسم کر دیاں گا، اوئے۔ میں کہنا او جناب، بندوق منگان دی بجائے کوئی چاہ پانی منگاؤ۔ ایتھے بھین ویاہی چاہ پانی۔ او کی ہویا؟ او کیوں مار رہے؟ او لعنتی دے بچے۔ او بابے نوں مار رہے۔ او پنڈیاں وی پینیاں نیں۔ او بابا جی، نہ مارو، پکڑ جاؤ گے۔ اوہناں نوں پنڈیاں وی پینیاں۔ چلو۔ چلو باہر نکل۔ اوئے مالک۔ اوئے اپنا ای فوجی مار بیٹھا۔ او کتے دیا کزنا۔ جی۔ او میں مالک آں ایتھوں دا۔ مالک اللہ دی ذات اے، تسیں کتے کون او؟ ہاں جی۔ اوئے چولا جہان دیا۔ مالک آ تے 1 وجے اوہناں تہانوں وی کڈھ دینا، سانوں وی کڈھ دینا، مالک والی کیہڑی گل اے؟ او میرے توں ایہہ ویکھ، 1 وجے اوہناں نے کڈھ دینا۔ جی۔ میرے بچے وی مینوں ایتھوں گھروں کڈھنا چاہندے نیں، توں وی دھکے مارن ڈیا، میرا ساتھ دیو۔ کاہدا رولا پیا اے میرے گھر دے وچ؟ ایہہ لو، آ گئی بڈھی میری۔ 24 گھنٹے اس گھر چ کنجرخانہ ای لگا رہندا۔ اوئے ایدھر تیرے بچے میرے تنگ کر مارے آ، کہندے نیں مر جائے ساڈا پیو۔ تے مردا وی نئیں، مگروں وی نئیں لہندا۔ آہ، بیڑا غرق ہویا تیرے پیو دا۔ سوہنیاں کڑیاں کتے ہور ویاہ دتیاں۔ ایہہ جنازیاں تے وین پاؤن والی مینوں دے دتی۔ میرے نال نا تمیز نال گل کرنی اے، جنازیاں نال وین۔ آہ تے ہور کی؟ کی میں، خبردار میرے پتراں نوں کجھ کہیا جے۔ او تیرے پتر تے میرا حصہ نئیں ہیگا وچ؟ تیرا کاہدا حصہ؟ خانہ خرابہ اینے جوگا ہوندا تے میں لوکاں کولوں منگدی؟ ہاں جی، اسیں دیندے رہے آں خرچہ پانی۔ او بھا جی، میری منو، ایہہ بڈھی بلال گنج ویچو، تہاڈا 1300 روپیہ ہور پینا، تہانوں صحیح لبھ جانی اے۔ ہاں جی۔ اوئے اگے بڑے پیسے خرچ ہوئے نیں ایہدے تے۔ اچھا جی، ٹینکی ٹاپے وی پوائے نیں تے؟ لے تے۔ کی؟ کاہدے پیسے خرچ ہوئے؟ اے نوکر او تے نوکر ای رہوو۔ ایہہ مالکن جی ساڈی۔ کی ایہنوں؟ منہ تے ویکھو۔ ہاں۔ میں کہندا نئیں چچے، چکے سچ ورگا منہ تیرا۔ ہاں۔ تے لے جا گھر جا کے ماں دی پھٹی تے لوا کے کھیڈیا کر ایہنے۔ ماں دی پھٹی نوں چھڈ ہاں، میں پیو دے ٹرانسفارمر تے نہ لاواں۔ ہیں؟ توں آپ جا کے تے کٹک کٹک۔ جے تیرے نہ، نہ، پہلے سچ چکیا جا رہیا، ٹھہر ذرا۔ کٹک کٹک۔ جے تیرے پیو دا ٹرانسفارم صحیح ہوندا تے تیری ماں ڈیاں باہروں رکھواندی؟ اوئے، اج پے گئی۔ او میرے پیو دا ٹرانسفارمر میری ماں دی ڈیاں نال نئیں، ہاں۔ تیری استری نال اڈیا سی، 24 گھنٹے سچ تنی رکھنی سیں۔ پتہ نئیں کیہڑا پیو دا لاچا استری کردی رہی اے، انی دی اے بچیے۔ ایہہ تے فیر میری استری دے کمال نیں، جنہے تیری ماں دیاں ڈیاں وی اڈاتیاں نیں۔ او تیرے کول استری ہے کسے استری دی بچیے؟ میاں بیوی تے ویکھ ذرا، میاں بیوی تے ویکھ۔ اک منہ وکھاؤن جوگا نئیں، دوجا لکاؤن جوگا نئیں، دوویں بے لاد۔ اوئے دفع ہو جا۔ مالکن، ساڈی تیری عزت کر رہے آں، منہ ویکھ اپنا۔ ہاں۔ ایہہ اوہ منہ جنوں عورتاں نئیں کہندیاں، آؤ نی بھینا منہ ویکھ آئیے۔ تے اوہ منہ اے جنوں کہندا پھڈا منہ آئی، فیر منہ چک کے ای آ گیا بے غیرتا۔ اوہ پرلا باتھ روم جاؤ نا، اوہ مسلم شاور بندہ استعمال کردا اے۔ آہو۔ اوہ کالا بٹن دباؤ، پانی نکلدا نا چھچ۔ آہو۔ اوہ چھچ ورگا تیرا منہ اے۔ آہو۔ اچھا۔ تیری میں عزت کر رہیا۔ کیوں؟ جتھے پانی وجدا، تیرا اونج دا منہ اے۔ جی۔ بچے خالی وی چلا دیندے نیں، کوئی ایسی گل نئیں۔ اوئے، بچیاں نوں سمجھا۔ کی سمجھاواں میں بچیاں نوں؟ اپنے باہر مینوں غصہ آ جانا ای۔ مرے، کنا کو تیرا غصہ اے؟ اینا کو غصہ اے، کنا کو کڈھ لے گا؟ ایہہ وکھا دیو۔ ناپن دی، اینا کو ہیگا غصہ لو۔ کنا؟ تھوڑا جیہا چڑھدا تہانوں غصہ، کنا کو چڑھ جاندا؟ جا۔ جا، ایہنوں وی وکھایا ای اپنا غصہ۔ کی کراں، توں جے نئیں ساتھ دیندی۔ میرے نال نئیں تمیز نال۔ صاحب جی۔ غصہ آ جانا ای۔ صاحب جی۔ غصہ کڈھ کے وکھا۔ ایدھر ہو جا، ایدھر ہو جا، اج پچھے کوئی نہ، کوئی نہ وچ آئے اج۔ صاحب جی، ہاں۔ کدی سموسے والی دکان تے سموسہ لین گئے؟ آہو۔ اک سموسے دی نکر بھوری ہوندی اے۔ آہو۔ اس بھوری نکر ورگا دا منہ جے۔ اوہ جو سموسہ نفیس گل۔ اوہ جو میرا دل وی کھٹا کر اور توں۔ اوہ کھٹا کی ہونا، بالکل کھٹا ہو گیا۔ چل اگے۔ میں کہیا میں جا فیر آ توں۔ چل۔ کی گل اے؟ میں ویکھ لاں گی تینوں کنے پانی چ۔ اوئے، اوہ واقعی جاندے ای ویکھن لگ پئی اے۔ چل کنے پانی چ۔ میری گل سن۔ آنسو! کرنا بندوبست تہاڈا۔ اوئے آنسو! او پتر، کی بنیا قتلاں دا؟ قتلاں دا؟ ہو گئی ضمانت؟ میرا بچہ، تیری لوڑ پے گئی۔ او میرے اپنے دشمن ہو گئے میں۔ اوئے اپنی بیوی ایسے کسے غیر نوں بلان ڈئے او؟ حیا کرو کچھ۔ کی کرن ڈئے او تسیں، حیا؟ میرا بھتیجا اے۔ بیوی تہاڈی، کی ہو گیا تہانوں؟ او بھتیجا اے میرا۔ اچھا، بھتیجے نوں بلا رہے آ۔ اچھا، لگ ای نئیں رہیا کہ فون کر رہیا، لگ رہیا بریرے توں لمکیا۔ او پھڑی آنسو۔ آ جا میرا پتر۔ او پتر، پہلی گڈی پھڑ کے آ جا۔ آ لے پھڑ۔ او میری اولاد میری دشمن ہو گئی او جائیداد دی خاطر۔ پتر، آ جا میرا بچہ۔ صاحب جی، تہانوں وہم اے ایویں ای۔ بچے تہاڈی عزت کردے نیں، تسیں ایویں اوہناں تے شک کری جاندے او۔ نئیں کردے، او تہاڈی عزت کردے نیں، میری نئیں کردے، ویکھو ذرا۔ اچھا، چھوٹیاں پنڈاں تھاواں تے جاؤ نا، ہاں۔ ایہو جیہے نائی ہوندے نیں، زردے دی دیگ چ لون پا کے کہی جاندے نیں۔ اے میں گھنٹہ ہو گیا ساں کہہ رہیا چک لو، ہن وچ پے گیا نا، ہن فیر میں ہن کی کراں؟ پے گیا نا ہن؟ آہو، پے گیا، ڈھڈ وچ پے گیا۔ چل فیر دھیان نال کم کرو۔ اچھا۔ میرے بچے آن تے مینوں دس دینا۔ اوئے، میں ذرا 5 منٹاں چ بازاروں سودا لے کے آیا۔ تے دھیان نال جائیں، دکاندار گھر الاما دے کے گیا کل۔ کی؟ کہندا تہاڈا منڈا آندا میرے سودے چ منہ مار جاندا اے۔ دھیان نال جایا کر۔ مونگ پھلی کھا جاندا، کدی کچھ کھا جاندا، حیا کر، شرم کر کچھ۔ تے چیڑیاں کتھے مر گئے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پیارے بچو، آج ہم صفحہ نمبر 3 پڑھیں گے۔ جلیا، تمیز نال گل کرے گا تو نوکر اے۔ میرے نال انگل نہ کریا کر۔ وجہ؟ میں آؤٹ ہو جانا۔ اوئے! اوئے! ایہہ کی، پی سی او تے آئی؟ پورے گھر چ لبھ لبھ کے تھک گئی، کتھے مر گئے سی؟ لے، پورے گھر چ لبھ تھک گئی، میں سوئی آں؟ مینوں لبھدی رہی ایں توں۔ بڑا کھچ کے کجل پائی شہر اے۔ نی سالیے، اپنا علاج کرا نی۔ کیوں؟ تیرے چ مردانہ طاقت آن ڈئی۔ تمیز نال گل کر۔ کیسا ڈینٹ پا تا ای بانہہ تے میری۔ ہائے، پٹی کر دیاں؟ کی کر دیویں؟ کچھ نہیں۔ ایہہ ہن ہالے وی کرنی پٹی؟ نہیں۔ کتھے کرنی؟ ہسی جانی اے سالیے، بوٹی پی کے آئی اے، گل کر میرے نال۔ میں کر رہی، تیرے کن وجدے نیں؟ تیرے کن وجدے نیں؟ بڑا ہو کے کھلو۔ وجہ؟ سالیے، فیس بک تے بچے جمن والیے۔ اوئے، ایہہ فیس بک کی اے؟ فیس بک دا نہیں پتا؟ جی نہیں۔ ایہہ یوٹیوب دی بھین اے۔ یوٹیوب؟ ہاں۔ تے یوٹیوب کی اے؟ ایہہ گوگل دیاں دوویں دھیاں ہی نیں۔ گوگل؟ ہاں۔ تے گوگل کی اے؟ گوگل سرچ کریدا اے۔ سرچ؟ ہاں۔ سرچ کیویں کریدا اے؟ ماؤس پھڑنا پیندا اے۔ ہاں۔ اچھا، ماؤس۔ نہیں تے ماؤس کی اے؟ سب نوں پچھ لے، ہر بندہ اپنے اپنے ماؤس تے پہنچ وی گیا۔ گھر چ کمپیوٹر رکھے نیں ساریاں نے۔ اوہ تیرے ورگے پاگل نہیں ہیگے۔ اوئے نہیں جی، ایہہ ماؤس پاگل نہیں پھڑدے، صحیح بندے پھڑدے نیں۔ ماؤس دا نہیں پتا؟ نہیں۔ چوہا۔ تے ہن چوہا کی اے؟ چوہے دا وی نہیں پتا؟ نہیں۔ اوہ جیہڑا بھڑکدا رہندا اے۔ تے جیہڑا نہ بھڑکے اوہ؟ اوہ کتی ہوندا اے۔ ایہہ چوہا بھڑکدا رہوے تے کمپیوٹر ٹھیک ہوندا اے۔ اچھا۔ ایہہ چوہا بھڑکنا بند ہو جاوے، ہینگ ہو جاندا اے۔ اچھا۔ فیر اوہ کمپیوٹر صرف موت دے کھوہ چ چلدا اے۔ اوہ اوتھے پرچیاں گنن دے کم آندا اے۔ اچھا۔ ایہہ سارا چکر جیہڑا نا ماؤس تے چوہے دا ہی اے۔ ایہہ بھڑکے، ایہنوں ہلکا جیہا کلک کرو، I D کھل جاندی اے۔ ہن مینوں پتہ لگا کسے یاہو دے بچیا۔ ایہہ یاہو نہ استعمال کریں۔ وجہ؟ ایہنے تیری ایمو سن کر دینی اے۔ شکل ویکھ اپنی، جیویں خسریاں دی ہوندی اے۔ کی کہیا ای؟ شکل ویکھ اپنی، خسریاں ورگی شکل اے تیری۔ نی کسے نکھتی دی اے بچیے، خسریاں دی عزت کریا کرو سالیے۔ کیوں، اسی کوئی عزت کریے؟ ایہہ خسرے نہ نا ہوندے، ہاں، تہانوں ڈبل ڈیوٹی دینی پینی سی۔ تمیز نال گل کر۔ موٹروے تے وی سفر کرنا سی، کچے تے وی کرنا سی۔ ہن موٹروے دا سفر تے اچھا اے۔ موٹروے دا سفر تے اچھا اے، 120 دی سپیڈ تے بندہ اوہ جا رہیا اے۔ اچھا۔ ٹینشن کچے تے ہوندی۔ کچے تے؟ اوہ کیویں؟ مٹی، گھٹا، کچ کچ، پچ پچ۔ ایہہ پچ پچ کی اے؟ جدوں بارش ہوندی، مٹی تے پانی پوے، کچ کچ پچ پچ ہوئی جاندی اے۔ ایتھے اکو سواری چلدی اے۔ کیہڑی؟ تن پہیاں والی۔ تن پہیاں والی؟ اوہ کیہڑی اے؟ چنگچی۔ چنگچی۔ ویکھ نا، ہن کچے تے چنگچی جا رہیا ہووے، اگلا پہیا ٹوئے چ وڑ جائے۔ فیر؟ تے پچھلے دوویں زور لا کے اوہنوں کڈھ لین گے۔ میں کہیا، گل سن۔ کھل کے یار، ذرا مزہ تے لو نا یار۔ ایہہ سارا جیہڑا نا اثر پچھلے پہیاں دا ہوندا اے۔ اچھا۔ پچھلے پہیاں چ ہوندا چین۔ اچھا۔ اوہدا زور بندا تے اگلا پہیا نکلدا انج کر کے۔ اچھا۔ میں کہیا نہیں تے پچھ لے، کئی چنگچی والے بیٹھے نیں۔ چنگچی دا پتہ ای؟ نہیں پتہ۔ تینوں چلانا پوے تے لگے پتہ، جدوں ستویں سواری پچھے بہندی اے۔ اودوں ڈرائیور کہندا، "او بھائی جھٹکا وچ اپنا زور اپنے تے رکھیں اوئے۔" میں کہیا جیلے۔ ہاں۔ میں تیرے نال کنا پیار کرنی، تینوں سمجھ کیوں نہیں آندی؟ کیوں ایڈا گھبرائی ہونی اے توں؟ کی ٹینشن اے تینوں؟ میں تیرے نال بہت پیار کرنی۔ پیار توں کرنی، میں مننا واں، لیکن اوہ تیرا بھرا اتوں ہی آ گیا وا۔ ایہہ ہی میں بےغیرتی ویکھنا چاہنا ساں، ایہہ کی ہو رہیا؟ تہاڈے جلدی کیویں آ گیا؟ ایہہ کتھے گیا سی؟ اوہ تے رکشے والے دا بھلا ہووے، مینوں جلدی لے آیا تے میں سین ویکھ لیا، کی ہو رہیا سی؟ کیہڑا سین؟ ایہہ ایتھے ایہہ کر کے۔ ایہہ میں تینوں نا ماموں بنان دی پلاننگ کر رہیا ساں۔ میں ایہنوں کم سمجھا رہی سی، ایہنوں کم نہیں آندا۔ کنی دیر ہو گئی اے پاگل۔ جنا ایہنوں آؤندا، اینا تے کسے نوں وی نہیں آؤندا۔ ایہنے تے 32 جی بی the card بھریا اے کنجر نے۔ ہاں جی، وچ ایہدی پھپھیاں دے اوہ سین نیں، میں تینوں کی دساں۔ ڈانسراں ہیگیاں سی نا۔ ہاں جی، ڈانسراں، میں کہنا ایسیاں ڈانسراں کہ لوکی تے پباں بھار نچدیاں، اوہ گوڈیاں بھار نچن ڈئیاں سن۔ ویکھی نہیں میری وڈی پھپھی جیہدی اک لت ہیگی اے؟ ہاں جی۔ کیسا نچدی اے، کر کے اے۔ اوہدی لت نہیں، اوہ ساریاں چیزاں ہی اک اک نیں۔ ایہہ کی بےغیرتی ہو رہی اے؟ کن وی اک اے، ہتھ وی اک اے، گوڈا وی۔ ایہہ کی بےغیرتی ہو رہی اے ایتھے؟ جھورے، شک نہ کریا کر، میں ایہنوں کم سمجھا رہی سی۔ شک نہ کراں، ہجے وی نہ کراں؟ اک جوان کڑی تے جوان منڈا کھلوتے ہون تے شک وی نہ بندہ کرے۔ کون جوان؟ کیہنوں کہہ رہیا کڑی؟ ایہہ کڑی اے؟ ہور کی اے؟ ایہہ کڑی اے؟ کڑی اے، ہور صاف استری کیتا اے، کڑی۔ اوئے! اچھا، کی اے؟ تمیز نال گل کر۔ میں کہیا جولے۔ ہاں۔ ویکھ لا کیسی گلاں کردا اے۔ اینوں انھی ماں دی بچی۔ ایہہ پہلے ہسپتال چ نرس ہیگی سی۔ اچھا۔ اوہناں جتیاں مار کے کڈھیا۔ ہاں۔ ستے مریض دا کیلا وی کھا گئی سی۔ اوہنے کہیا، بی بی، اٹھ بہن تے سارا فروٹ تیرا ای اے، مریض نے کنا کو کھا جانا ہوندا۔ اوئے۔ ایہدا پیو ستا سی اوہ، فیر وی ہو پیا۔ جولے، کنا مزہ آیا نا؟ صندلی نہیں صحیح، کوئی بزوری، بزوری۔ لے رہے آں مزے۔ ہائے۔ کڑیاں دے ہتھ پھڑ رہے آں۔ پنڈ توں کھوتیاں چنگھ چنگھ مرن والا ہویا۔ ایتھے لے مزے، گھر اک وی صحیح نہیں ہیگی، ساریاں ڈیمیج۔ اک دن میں گھر گیا، اک ایں بیٹھی، اک وچوں مینوں صحیح لگی۔ میں کہیا، نسرین، پانی تے لے آئیں۔ تے کہندی، ہنے لے آئی۔ ہاں، توں تے سالیا جیویں ٹیپو سلطان فیملی دا نا۔ میں کہیا، ایدھر آ، ایدھر آ، جولے، ایدھر آ۔ اچھا جی، ایہہ پوائے گی 150، 150۔ ہاں جی۔ اوئے، کی؟ توں وی ایدھر آ۔ تسی دونوں کون ہو؟ اسیں؟ ایہہ نوکر اے، میں ملازم ہاں جی۔ ہیگے تے نوکر ای جے نا، تہانوں شرم نہیں آندی؟ تسی ہیگے کون او، دسدے کیوں نہیں؟ اسیں بڑے کتی نسل دے آں، اگوں گل کر۔ ایہہ ہوئے گا کتی نسل دا جی، میں ہور کوئی ہاں۔ ہاں جی، ایہہ ہالا بولی کس نسل دا؟ میں کہیا گل سنو۔ ہاں جی۔ اج نا بی بی جی گھر نہیں سی ہیگے تے میں اوہناں the dress پا کے آئی ہاں۔ میں کیسی لگ رہی ہاں؟ اچھا! ہاں۔ تے بی بی نے کپڑے پائے نیں؟ ہاں جی۔ انھی دی بچی، ملازم اسی، مالکاں دیاں الماریاں تے ہتھ پان ڈئی اے توں۔ حیا شرم کر کچھ۔ اگر تہاڈے دوواں وچ کسے نے بی بی نوں دسیا تے میں صاحب نوں شکایت کر کے تہانوں دوواں نوں اس گھر چوں آؤٹ کر دیاں گی تے میں کلی ایتھے راج کراں گی۔ کلی ایتھے راج کراں گی؟ ایڈی توں شیریں مداری۔ چل اندر۔ اچھا، ایہو جہی کڑی۔ تیرا۔ تہاڈے دوواں نال پیار دی گل ای۔ ہن کی کریے فیر؟ آپس وچ ہوئے نیں، منجی تے پئی۔ کی کریے؟ میں ہانڈی پکا لاں۔ بے غیرت آدمی، جے میں کہندا چل چلیے تے نہیں کرے گا۔ میں تاں نال لے جانا، آ جا۔ اللہ خیر۔ میرا کوئی پیر نہیں تلکیا بھائی، اوہ بڈھی نے دھنی چ ٹھڈا ماریا۔ ٹھڈے کھانے پیندے نیں بھائی، تھلے لگے آں۔ کلا نہیں لگیا میں، تہانوں ساریاں نوں وی اپنے اپنے بھیتاں دا پتہ ای اے۔ لگنا پیندا بھائی تھلے، ٹھنڈ ای بڑی اے۔ اللہ دی مہربانی اے۔ آہ بڈھی میری دا قصور نہیں ہیگا۔ اوہ تے اوہنے چاہ منگی سی، اوہ میرے کول کپ ڈگ کے ٹٹ گیا۔ ٹھڈا کھانا پیندا، تھلے لگے آں۔ آہ ویکھنا میرے نال بڑا پیار کردی اے۔ جدوں تھلے لگے ہوئیے فیر پیار تے ہوندا ای بھائی، کہ نہیں؟ بھائی صاحب، تہانوں تے پتہ ای اے۔ پتہ ہووے کیوں نہ، آہ جیہڑا متھے تے نشان اے، لگدا ایتھے وی بھابی نے ڈونگا ای ماریا اے۔ آہ ویکھو میرا اگوں کہانی دا دوسرا رخ۔ السلام علیکم جی۔ کی السلام علیکم اے؟ تھلے لگے آں جی۔ ہاں جی۔ وے تیرا خانہ خراب، کالے منہ والے کوجھے، ایڈے وال بنا کے مینوں کتھے چھڈ آیا سی توں باہر؟ میں کتھے چھڈنا اے؟ تسی آپ ای ووہٹی جی، مینوں دسنا کہ ایہہ کر۔ وے ماراں تیرے منہ تے، ایڈی سوہنی بڈھی کوئی باہر چھڈ دے؟ میں کدوں چھڈیا جی؟ ایسے توں تے تھلے لگے آں۔ وے، ایدھر آ وے۔ ہاں جی۔ ایدھر آ، ایتھے کھلو، ایتھے۔ ایتھے کھلو جانے۔ تینوں میں کہیا سی بھانڈے دھوئیں، دھوتے نیں توں؟ دھو دتے نیں جی، نہ دھوندے تے تہاڈے کول چھتر ای کھانے سن۔ دھوتے نیں جی۔ تینوں میں کہیا سی پانی گرم ہون رکھ، رکھیا ای؟ رکھ دتا ای، بس تسی تاری لاؤنی اے۔ وے توں کیتا کی جے میں تاری لانی اے؟ ایہدا مطلب اے میں کچھ کراں تے فیر ای اے، تھلے کاہدے لئی لگے آں؟ تیرا خانہ خراب، میرے نصیب سڑ گئے تیرے نال ویاہ کر کے۔ چلو ووہٹی جی، تھوڑے جیہے سڑے آ، کیہڑی گل اے؟ ساڈے وی تاں مقدر سڑے آ، جدوں تیرے ابے نے شرط رکھی سی کہ لاڑا دھوتی بنھ کے آوے۔ دھوتی بنھ کے پہنچے آں بھاجی، اوتھے کسے نے شرلی میری دھوتی چ چھڈتی۔ مقدر تے میرے سڑے نیں، ایہدا کی گیا بھائی؟ لو، اودوں دے تھلے لگے۔ وے تیرا تے سارا کچھ سڑیا، کالے منہ والیا۔ چلو کوئی نہیں، غصہ کیوں کردے او؟ مارے کہ تیرے منہ، شکل ویکھ اپنی۔ شکل نوں ہن دفع مارو، جیہڑا کوڑا گھٹ سی اوہ تے بھریا ای گیا ہن۔ وے کسے کم دا نہیں توں، اینی دیر ہو گئی میرے گھر اولاد نہیں ہوئی۔ آ تے فیر کی نہیں ہوئی اولاد، اسی کرنی کی آ؟ ایویں تسی اپنا فگر خراب کر لینا۔ پر دفع مارو اولاد، ایہدا ای مزہ لوو، موسم تے ویکھو۔ آؤ بھاجی، بسم اللہ، تھلے لگے۔ آؤ، ست بسم اللہ جی، جی آیاں نوں۔ آہ بھرجائی تہاڈی لڑدی رہندی۔ ہاں جی۔ بکواس بند، میریاں لتاں بہت درد ہو رہیاں، میریاں لتاں گھٹ دے۔ تے گھٹ دینے آں، کیہڑی گل اے جی، اسی تے تھلے ای اس کم واسطے لگے آں۔ تھلے بہہ۔ لو جی، میں تے بہہ جانا۔ لو جی بیگم جی۔ تسیں وی بہو، حکم کرو۔ بیگم جی، انج لتاں ای گھٹنیاں نیں۔ بکواس گھٹ کر لے تے ہن۔ اچھا جی۔ آ ہن، ہاں جی۔ ایہہ کیہڑی لت اے؟ ایہدے چ ہسن والی کیہڑی گل آ؟ میری اپنی بڈھی آ بھائی۔ تھلے لگے۔ ہن گھٹیے وی نہ۔ لت ای گھٹ۔ آ میں تے تہانوں گھٹ رہیا نا جی۔ ہاں۔ کدی تسیں وی گھٹو نا۔ وجہ؟ وجہ کی، ایویں بلا وجہ گھٹ لے۔ میں صحیح گھٹ پیا، ہور تے تیرے کول کچھ ہوندا نہیں، گھٹ تے صحیح۔ میں تیریاں ناساں پاڑ دینیاں تیریاں، تیری بھین نوں، تیری نوں۔ انھی دی ایہہ ماں مر گئی پوہ دے پالے نال تے دھی دا ناں انگیٹھی۔ میری گل۔ شکر نہیں کردی میرے ورگا خاوند لبھ گیا تینوں، نہیں تے نکر چ مصالحہ سٹن والی کانڈی ورگا منہ اے تیرا۔ شکر کر اللہ پاک دا کہ ایہو جیہا خاوند ملیا۔ وے توں شکر ادا کر وے، ایڈی سوہنی بڈھی لبھی تینوں۔ میں تے شکر کرنا ای آ، تھلے تاں ای تے لگے۔ وے توں تلکنا کڈا اے وے؟ بس ایتھے ای ازمائی جانا۔ لکھ لعنت تیرے تے۔ ادھر آ، میری گل سن۔ بی بی جی، تسیں تے ایویں ووہٹی جی غصہ کر جاندے او 1 منٹ دے وچ۔ نیچے بہہ جا۔ بہہ جانے آں جی نیچے۔ حکم کرو، مسئلہ کی ہیگا جی؟ نیچے بہہ جانے۔ وے تھلے بہہ، تھلے بہہ۔ بہت اچھے۔ جنیاں توں ایہدیاں لتاں گھٹنا نا، ماں دیاں گھٹیاں ہوندیاں، توں جیز کمپنی the manager لگا ہونا سی۔ بھیڑیا، ایہدیاں گھٹن ڈیا واں، ویکھیں ٹیلی نور دا تے لگ ای جاواں گا۔ تے ڈائریکٹ 4G۔ پورا گھر تھلے لگا اے۔ میں تے کہنا گھر دے باہر لہا دیو، تھلا ہاؤس۔ ایہدے چ ہا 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 کیہڑی گل اے، جیویں تسیں تھلے نہیں لگے۔ میں کلا نہیں لگا، ویکھ آ جنے جنے چادر دی بکل ماری اے، سب بڈھیاں دے تھلے لگے۔ اوہ ویکھو، اک بندے نے چادر ای لاہ تی۔ او بھائی، میں تے ویسے ای گل کیتی، تسیں ایویں بکل کھول تی۔ وے شوخ اے تیرا۔ ایتھے ای چیکاں ماردے او بیگم جی تسیں وی۔ میرے کول کاہدے توں ڈردے او؟ تہاڈے نال لو کرنا، یقین کرو۔ اچھا۔ ہاں جی۔ بیگم جی، تسیں سانوں فری وی نہیں ہون دیندے۔ ایہہ تے میں تینوں تھوڑی بہتی خوراک دتی آکھنی آ۔ خوراک کدی ایہدی ڈوز ودھاؤ نا، کوئی سانوں وی نشہ ہووے۔ میرا سر درد ہو رہیا، فوراً آ میرے کمرے چ، میرا سر۔ چلو، میں تہاڈی چمپی کراں گا 1 منٹ دے وچ۔ جی۔ صاحب جی، بھابی نچدی واہ واہ اے۔ جے کہو تے ساہیوال دا کوئی فنکشن پھڑ لاں۔ او گل سن۔ ہاں جی۔ کیہا نچی اے؟ میں کہنا مزے آ گئے نیں۔ کدی اپنی نچا، سانوں وی مزے آؤن۔ جا دفع ہو جا۔ آ دفع ہو جا۔ بی بی جی، ووہٹی جی، میں چمپی کرنی تہاڈی۔ کم مینوں کرنے پیندے نیں، دفع وی میں ہوواں۔ کھلارے آپ پا جاندے او، سارا گھر میرے تے سر تے پیا اے۔ صاحب جی۔ او جینے، او میرا پتر شوکا نہیں ہالی تک آیا۔ پتر نوں چھڈو، مینوں تھوڑے پیسے دیو، میں پنڈ بھیجنے نیں پیسے۔ کی ہویا؟ شوکا تہاڈا بیٹھا ہونا لوکاں دے اوہ ڈیرے گرم کر کے، اوتھے لوکاں نوں اپنے واقعے سنا رہیا ہونا، اپنی تعریفاں سن رہیا ہونا۔ او سویر دیاں مرچاں لین گیا، نہیں آیا۔ اے لے پھڑ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، السلام علیکم بھائی جان، بڑی مہربانی، شکریہ۔ چوکس ہو جاؤ ذرا، چادریں اتار دو، بڑی بڑی گرم بچی ڈالی ہوئی ہے۔ ابا جی! کتھے رہ گیا سیں؟ ابا جی، مرچیں لینے گیا تھا۔ آہو۔ ابا جی، میں نے مرچیں لی ہیں۔ اچھا۔ ابا جی، میں آپ کو کیا بتاؤں؟ ہاں۔ میں یوں کر کے بازار میں گیا ہوں۔ ابا جی، چلو بے ہوش تو ہوئے ہیں یہاں۔ او تیرا بیڑا تر جا۔ ابا جی، بس میں یوں کر کے بازار میں اندر گیا ہوں۔ او تیرا بیڑا تر جائے۔ ہاں جی۔ پیو نوں مار رہیا۔ کھلی ماں دیا بچیا، ٹک جا سالیا میریا۔ صاحب، میں تیری عزت بتا رہا ہوں میں۔ کی بتا رہیا توں؟ امی دیا بچیا، ہویا اینوں کی آ؟ یوں کر کے بازار میں گیا۔ سالیا میریا۔ اگے سینٹر تو یار، تیرا قتل ہو، ادھر رکھ لے۔ انی دیا بچے تے۔ ادھر۔ تھلے، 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 سالیا میریا۔ ٹائم نہیں پورا لے آئی، جمیا کی؟ او کاہدا بدلے لین ڈیا میرے کولوں؟ ابا جی، میرے لائق کچھ اور ہو تو بتانا پھر۔ پراں دفع ہو جا۔ تیری ابا جی، چائنا نے ایسی ترقی کری، ایسی بھنڈی نکالی، بیچ میں لیس ہی نہیں، خشک بھنڈی۔ خشک بھنڈی؟ بالکل خشک۔ کچھ وی نہیں وچ۔ اتنی تو ہماری امی خشک نہیں تھی۔ جتنی بھنڈی خشک آ رہی ہے۔ ہاں، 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 ہاں۔ بس میں یوں کر کے بازار میں چل گیا ہوں۔ سالیا، سالیا میریا، تیری بڈھی تینوں کہہ وی رہی سی زلزلہ آ رہیا، کہندا نہیں، چپ کیتی رہ۔ وہ زلزلہ نہیں آ رہا تھا، میں آ رہا تھا۔ ہاں جی۔ پیو، پیو مروانا ہی ہے۔ او نہیں ابا جی، کہاں مرنا؟ اودھر کھلو، اودھر کھلو۔ سالیا میریا، تیرا اوئے، اپنا ماری اوئے، کیا مسئلہ ہے تجھے، ہیں؟ اوئے، میں تینوں دساں۔ تو میرا ابا، تو میرا ابا۔ تے مینوں سمجھی جا۔ مینوں سمجھی جا۔ بندہ کہاں ہے؟ بندہ کہاں؟ ایہہ بندہ ہی ہے، ہور کی ہے؟ ایہہ کی ہے؟ یہ کی ہے؟ اپنا ماریو۔ میں ناسیں بھن دوں گا۔ اوئے، لت نہ چک سالیا۔ بس ابا جی، میں یوں کر کے بازار میں گیا۔ اٹھ، اٹھ، تیرا ساہ بیٹھا۔ او تیرا پیو بولر وی نہیں، توں فیر پیو بولا کری جان ڈیا۔ بولر بھی نہیں۔ اپنا ماریو میرے ابے کو۔ لت اودھر رکھ۔ چل۔ لت اودھر رکھ۔ توں لت ایتھے رکھنی ہے۔ او گل سنو میری۔ ہاں۔ ایہہ پھڑ شادی کارڈ۔ ہاں، ہاں۔ توں پنڈ جانا شادی تے۔ ایزی ہو جاؤ ابا جی، پہلے بھی شادیوں پہ میں ہی جاتا ہوں۔ شاباش۔ یاد نہیں اپنی پھوپھی کی شادی ہوئی تھی؟ ہاں، ہاں۔ وہ جو نائیوں کے لڑکے کے ساتھ بھاگ گئی تھی۔ ہاں۔ نائیاں دے منڈے نال؟ ہاں، وہ کوسر ٹنڈی سے بڑی۔ اوئے، چپ کیتا رہو۔ اوئے، ایہہ کیہڑی بھین تہاڈی؟ جائیں۔ لو ابا جی، میں شادی پہ چلا جاؤں گا ابا جی۔ ہاں، بالکل۔ آپ اندر جا کے سانس لو، میں شادی پہ چلا جاؤں گا۔ یار، پورا محلہ تیرے لامھے دین ڈیا آ کے۔ او کون لامھے دے گا میرے؟ بھاویں میں نوکر آں، لیکن تہاڈا یار وی تے ہیگا واں۔ بالکل ہے۔ تے یار، توں تیری مہربانی، پر پیو دا خیال کر۔ شوکے، تینوں اج میں نہیں چھڈنا۔ شوکے؟ یہ تو ماجد ہے۔ کی ہویا ہن؟ اس کا میں نے 50,000 روپے دینا، یہ تو مجھے جان سے مار دے گا۔ فیر جوا کھیڈ رہے ہیں۔ تو نے مجھے بچانا ہے۔ او میرے کول ٹکا نہیں ہیگا، میں تینوں کتھوں بچانا؟ اوئے، تو نے مجھے بچانا ہے، تیری مہربانی ہے، تو نے مجھے بچانا ہے، تیری مہربانی ہے۔ او چل، چل۔ دیکھ لے، بھائی ہے تو میرا، تیری مہربانی، تو نے مجھے بچانا ہے۔ او تے مینوں کنے بچانا ہے؟ تیری مہربانی۔ مینوں کنے بچانا ای؟ کھلو جا 1 منٹ۔ تو نے مجھے بچانا ہے۔ او کی ہو گیا تینوں؟ تو نے میرا نہیں بتانا کہ میں میرے منہ تے سنی لیون آ گئی ہے۔ باقی کام سارا میرا ہے۔ ایزی ہو جا، یہاں بیٹھ۔ کی؟ تشریف رکھنا۔ آج تک، ہاں جی۔ میں نوکر ہاں جی، میں کیویں بہہ سکدا؟ سیکنڈ لاسٹ شو رہ گیا، کرسی نہیں ٹھیک ملی۔ بیٹھ! جلدی بیٹھ۔ میں نوکر ہاں، تسی صاحب ہو۔ اوئے بیٹھ کھوتی کے بچے، ساری زندگی پٹھانوں کی جھولیوں میں بیٹھتا رہا۔ آج کرسی پہ بھی نہیں بیٹھ رہا۔ بیٹھ! اچھا جی۔ شاباش۔ بیٹھو بھائی جان۔ تے بنھ کیوں رہے ہو؟ فلمیں نہیں دیکھتا؟ فلمیں نہیں دیکھتا۔ جب وہ کڈنیپ کر لیتے ہیں، پیچھے سے ہاتھ باندھ، تیرے ذہن میں غلط ہی چل رہا ہے۔ ہاں۔ ہاں، بیٹھ، جلدی بیٹھ۔ شاباش۔ تے میں کرنا کی ہے؟ ایزی ہو جا، میں نے کرنا ہے، تو نے چپ رہنا ہے۔ تو نے میرا نہیں بتانا۔ صاحب جی، میں انج دا ہے نہیں جی۔ بس میرا بتانا نہیں کہ میں کہاں ہوں۔ شوکے نوں تہاڈا نہیں۔ ہاں، ایزی ہو جا، تھوڑا نیچے ہو کے بیٹھ۔ اچھا جی۔ شاباش۔ تے تسی کی کرن لگے؟ ہاں، کچھ دینے لگا ہوں۔ ایہہ کی؟ اوئے، ہائے اوئے۔ آہا، اوہو۔ اوئے، اوئے، اوئے شوکے، اوئے شوکے، اوئے شوکے۔ اوئے کھا لے مینوں تیری بھین تیری نے۔ اچھا، او تیری بھین کڈھاں۔ اچھا، تیری ماں وی کڈھاں۔ آئے، آئے، شوکے کی کر رہے؟ شوکے! اج نہیں میں چھڈنا شوکے۔ ہیلو۔ شوکے! او بھائی، کدھر؟ ایدھر۔ ایدھر۔ ایدھر کی ہے؟ او ایدھر۔ کسے دے گھر منہ چک کے وڑنے۔ منہ چک کے نہیں، او شوکا۔ چپ، چپ۔ کی او دس نے کی ہے؟ او شوکا۔ اوئے امن۔ شوکا۔ ایویں رنگ بازیاں نہ کر ایتھے۔ او شوکا۔ اے نہ، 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 تیرا محلہ نہیں سی۔ نہ، نہ، بچو، تینوں پتہ نہیں تے ہو کی رہیا ہے۔ شوکے دا دس۔ اچھا، شوکے دا پچھنا ای؟ ہاں جی، شوکا۔ تے دس دینے آں، دس دینے آں، دس دینے آں، دس۔ آئی، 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 ہتھ والا رکھ۔ آئی، اوئی۔ شوکا۔ اے دسنے آں، دسنے آں، دسنے آں۔ شوکا۔ شوکا۔ پچھے۔ اگے، اگے، اگے۔ او کی اگے پچھے، شوکا کتھے ای؟ بس اگے پچھے۔ آئی۔ شوکا کتھے ای؟ کن چ گل سن۔ فیر دسیں گا؟ ہاں۔ ہاں۔ آئی۔ شوکا۔ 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 دس نا، شوکا کتھے اے؟ او کی کر کے آیا توں؟ اوئے، اوئے، لکی رن چ کم کیتا اے نا میں۔ صحیح۔ اوئے، اوئے، او نا۔ اوئے، اوئے، اوئے۔ شوکا۔ اوئے، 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 لکی رن چ کم کیتا اے نا۔ ہاں۔ شوکا۔ گل سن۔ ہاں۔ پانی پیا دے۔ پانی۔ میں تینوں دسنا، میں تینوں دسنا شوکے دا۔ او شوکے، اوئے جاندے ای مر جائیں۔ آ لے پھڑ۔ ہاں، thank you. وے۔ لکی رن چ کم کیتا اے نا؟ اینوں کھول۔ کھول لینے آں۔ ایہہ اے۔ کھول اینوں، پی اینوں۔ روزہ کھلیا اے۔ پانی پی تے شوکے دا دس۔ پی لینے آں پانی، کیہڑا وسکی پین ڈئے آں، کی اے؟ چل اگے اندر ہو۔ سانوں آ کے کہنا، چھیتی کرو، چھیتی کرو۔ کھولن ڈئے آں، ایہہ ویکھ۔ جلدی کھول۔ او کھل گئی، تینوں محسوس نہیں ہون ڈیا؟ چل پی۔ تھلے اوئے۔ او اُتے۔ کر کی رہیا توں؟ او نہیں رہیا بچیا۔ اوئے، او پوری فصل ای ٹھنڈی کرتی۔ جلدی پی اوئے۔ تتی ماں دیا بچیا۔ شوکے دا دس۔ گل سن۔ ہاں۔ سگرٹ پینا؟ آہو۔ سگرٹ پیا دے۔ فیر دساں گا شوکے دا۔ سن، میں تینوں اپنے گھر دا پتہ وی دس دیاں گا۔ میں تینوں وسن مرن دا وی دس دیاں گا۔ او بس کر، انی ماں دیا بچیا، بس کر، بالکل ای پونجنا ای۔ آہا، پینے آں، پینے آں، ذرا حوصلہ کر۔ او توں کر کی رہیا ایں؟ لکی رن چ کم کیتا اے نا۔ آ پھڑ سگریٹ۔ اور کولڈ ڈرنک پینا؟ آہو، تے پینا نہیں؟ اوئے! اوئے، میرے کول نہیں گی۔ اوئے، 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 میرے کول نہیں گی۔ اللہ دی قسم نہیں گی۔ ہاں، ہاں، کمپنی تے اعتبار کر، صحیح بھریا اوہناں نے۔ ماچس لیٹر آئی؟ آہو۔ لوا۔ اے لے۔ اے لے۔ لوا دینے آں۔ اوئے، گھمن کر گئی اے؟ شوکے دا دس اوئے۔ شوکے دا دس اوئے، وڈا شوکا۔ اوئے! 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 آئی، اوئے! آئی۔ او تینوں تکلیف کی اے؟ تینوں پتہ لگے ایتھے بیٹھے توں تے۔ اچھا۔ شوکے دا پچھ رہیا توں؟ جی بھائی۔ دس دینے آں۔ تے دس۔ او دسن لگے آں۔ تے دس وی تے سہی شوکے دا۔ کش لوا، کش لوا۔ شوکے دا دس اوئے۔ او کش لا کے دسنے۔ پٹھا ای۔ پٹھا ای۔ اللہ پاک دی قسم اے پٹھا ای۔ آ مینوں میری ماں دی قسم اے پٹھا ای۔ آ جوگے پٹھا ای۔ سمجھ گیا میں۔ شوکے دا پچھ رہیا؟ تینوں تیری ماں دی قسم ای۔ ہاں۔ میں جتھے جتھے ہتھ رکھاں، صحیح، توں چھتر گھما کے مارنا اے۔ فیر دسیں گا شوکے دا؟ میں تینوں کہنا، میں تینوں ہر جگہ تے دساں گا۔ چل۔ مار ایتھے۔ اوئے، نی ماں دیا بچیا۔ او کسے سیانی ماں دیا بچیا۔ اوئے، عائشہ گلاں علی دیا منڈیا، ایدھر آ۔ اوئے، اوئے، ہتھ تے مار۔ نہ! او نہ! نہ، نہ! نہ، نہ، نہیں، ویسے ہی۔ تھو ٹائم، تھو ٹائم، تھو ٹائم، تھو ٹائم، تھو ٹائم۔ دس فیر شوکے دا۔ میرے لک چ مار، مار۔ اے تیری بھین دی۔ کی ہویا؟ ایتھے بہہ، دساں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ہینا، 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 ہینا۔ جاؤ، جاؤ۔ او ایہناں کنجراں نال رل گئے او یار، مینوں چھڈتا جے۔ شہزادہ، شہزادہ۔ اجی کھوتی دے بچیا۔ شہزادہ۔ او توں کہنا سی میرا دوجا بھرا نہیں لبھ رہیا۔ اوئے۔ شہزادہ، شہزادہ۔ آ میرا یار جیلا۔ میرا یار آسو۔ او میرے یارا۔ کوئی گل نہیں، شاباش دین لگا ساں۔ سنا، ٹھیک ٹھاک اے؟ توں سنا پنڈ؟ بہت بے وفا آدمی اے یار توں۔ 10 سال ہو گئے تینوں پنڈوں آیا پرت کے، پنڈ پھیرا نہیں پایا توں۔ بس۔ سارا پنڈ تیرے توں اداس پھرن ڈیا۔ کہندے نیں کتھے چلا گیا، چھوٹے ہوندے واہوا کم آ جاندا سی۔ چھوٹے ہوندے کیہڑے کم آنا ساں؟ او سارے محلے دے کم، کدے اوہ لے، کدے اوہ لے، کو ایہہ سارے کم ہی نیں؟ ہاں یار۔ اینا اداس کر کے بھیڑا، چنگا بندہ توں۔ چنگا ہو گیا توں آ گیا ایں۔ آ سنا، ٹھیک ٹھاک اے؟ پنڈ والیاں نوں میری بڑی یاد آندی ہونی۔ ہاں۔ صحیح گل اے۔ توں سنا، پنڈ سب ٹھیک اے؟ پنڈ بڑا ترقی کر گئی باؤ۔ اچھا جی۔ ہر پاسے سڑکاں بن گئیاں، پل بن گئے، بڑے بڑے ودھیا گھر بن گئے ہے۔ اچھا۔ بتی آ گئی ساڈے پنڈ۔ اوئے شکر اے یا اللہ تیرا۔ تہاڈے گھر وی بتی لگ گئی آ۔ اچھا۔ 11 بندے پھڑے گئے نیں۔ اوہ کیوں؟ اوہ اچانک جو آ گئی۔ اوئے، او بھائی۔ اچانک بتی آ کے چانن ہو گیا، بندے پھڑے گئے، لگے سن۔ ایہہ تہاڈا گھر اے کہ او مستری پورا گھر بنن ڈیا سی یار، حد ہو گئی تیری۔ ایہہ تہاڈا گھر اے کہ رجو دا ڈیرا؟ اچھا، ویسے ہی پھڑے گئے نیں اوتھوں۔ او نہیں، ڈیرا ڈورا نہیں، ایہناں دا گھر اے۔ اچھا۔ بڑا ودھیا، پنڈ ترقی کر گیا بڑی۔ توں چھڈ ساریاں گلاں نوں، پنڈ دی سنا۔ اوئے ہوئے، پچھلے سال سیلاب آ گیا بھائی جی۔ ہر سال آندا یار۔ اوئے ہوئے، پانی پانی، پورے پنڈ چ پانی، پر تہاڈا گھر نیویں تھاں تے سی۔ ہاں یار۔ پانی پانی، سارے گھر چ پانی پانی۔ اوئے ہوئے۔ او تیری بھین ویہڑے چ کھلوتی سی۔ اچھا۔ اینا نا پانی۔ ایڈی سوہنی لگن ڈئی سی بھجی، میں تینوں کی دساں ایمان نال بھائی۔ اوئے اوئے اوئے، حیا کر کچھ۔ ویڈیو بنا کے لائی دی ہوندی اے۔ اوئے، اوہنے ویڈیو بنا کے یوٹیوب تے چھڈی اے۔ کیہڑی؟ اے امی جی، امی جی، اوہی اے۔ او ابو جی، ابو جی۔ جو وی اے، اوہ اس ویلے کی پتہ لگدا وی ابو کہ امی۔ ہاں۔ او بھائی، تیری بھین ویہڑے چ کھلوتی سی پانی چ۔ اچھا۔ تیری ماں نے رولا پا تا، میری دھی نوں کڈھو، میری دھی نوں کڈھو۔ ممتا۔ اوہ فیر چنگلاں دا منڈا کڈھ کے ہی لے گیا سالا۔ دو بچے نیں اج کل اوہناں چوں۔ اچھا، اوہ کتھے نیں؟ آ بیٹھے نیں۔ ہیں؟ اسیں اوہدے بچے؟ آ جاؤ بھین، آ جاؤ، آ جاؤ۔ بسم اللہ جی، جی آیاں نوں۔ ہاں، بسم اللہ۔ کھبی سائیڈ بھاری ہوئی، باتھ روم چوں آؤ۔ ہور وی، ہور سب ٹھیک ٹھاک اے؟ توں سنا، میرے پیو دی سنا۔ تیرے پیو دے ڈیرے تے وی بتی لگ گئی آ۔ اچھا، ڈیرے تے وی بتی لگ گئی؟ او تیرا پیو پرسوں بہہ کے ڈیرے تے نہاؤن ڈیا سی۔ اچھا۔ پچھوں وچاری مجھ پٹھے کھان لگی، اوہنوں پیا کرنٹ۔ ہاں۔ اوہ گھبرا کے دوڑی، تیرے پیو نوں ماری ٹکر۔ ہاں۔ تیرا پیو اڈ کے چاچے فضل ول جا ڈگا۔ ہیں؟ اوتھے اللہ والو چاچا فضل وی نہاؤن ڈیا سی۔ اچھا۔ تیرا پیو وی ننگا، چاچا وی ننگا، اوہدے اتے جا ڈگا، اتوں پولیس آ گئی، دوواں دے کیس ہو گئے جی۔ ہاں۔ فیر چاچے فضل دے منڈے دتا تھانیدار نوں لکھ روپے وی ساڈا بابا اتے رکھیں۔ اوئے، او تیرے مشورے تے لعنت اوئے۔ او تیرے مینوں دسن تے ہی لعنت اوئے۔ ہسن والی کیہڑی گل اے یار؟ ہسن والی کیہڑی گل اے؟ چاچے نے فون کیتا مینوں۔ کتھے ای؟ میرے سامنے فون کیتا، چاچا وی ایتھے ہی۔ بلا چاچے نوں۔ اوئے آسو! او میرا چاچا مرحوم۔ میرا بچہ آ گیا، میرا بھتیجا، قاتل بھتیجا آ گیا۔ چاچا سنا۔ پتر ٹھیک ٹھاک، پنڈ ٹھیک ٹھاک اے؟ بڑا ودھیا پنڈ، سب ٹھیک ٹھاک۔ اچھا، ماں تیری یاد کردی مینوں؟ ہاں جی، اوئے، میری ماں فوت ہو گئی۔ اچھا پتر، گل سن۔ ہاں۔ میرے لئی کی لے کے آیا؟ سپرے لے کے آیا، 1.5 گھنٹہ کڈھدا ای۔ اوئے او۔ اوہ خوشبو 1.5-2 گھنٹے نہیں جاندی اوہدی۔ امپورٹڈ۔ امپورٹڈ، آہو۔ بشیر دا منڈا دبئیوں لیایا ہونا۔ ہاں، اوہ دس۔ آہو۔ اچھا، ہور پتر؟ میں آ گیا، ہن میرا ویاہ کرا دے چاچا۔ پتر، ایہہ میرے کھبے ہتھ دا کم اے۔ او کھبے ہتھ دا کم چھڈن واسطے تے ویاہ کرنے آ۔ ہیلو۔ اوہ وی اگوں ہو جائی۔ پتر، میں ویاہ کرا دینا تیرا، توں فکر نہ کر۔ آرڈر کر۔ میرا مسئلہ حل کر، میرے بچے میرے دشمن ہو گئے ایہہ جائیداد دی خاطر۔ کوئی گل نہیں چاچا، میں آ گیا، ہن تیرا کجھ نہیں وگاڑ سکدے۔ پتر، اندر آ کے گل کر ہن۔ آ جا توں۔ آ جا۔ پنڈوں آیا میرا یار۔ ایڈی وڈی ڈانگ تینوں کنے دتی؟ ایہہ ساڈی خاندانی ڈانگ اے بیٹے۔ خاندانی؟ آ میرے دادے نے دتی میرے پیو نوں۔ اچھا۔ میرے پیو نے دتی مینوں۔ اچھا۔ ساڈے تے پچھوں ایہہ ڈانگ آؤن ڈئی، لینی آ؟ نہیں، نہیں، قربان۔ او لے جا، چٹا حصہ توں لے جا۔ او رکھ۔ لال توں لے لے۔ لے، میں لال لے کے پھینا ہونا۔ آ پھینا کتے رکشے والے نوں کہندا، "بھائی جانا؟" اوہ کہندا، "وچ بہہ تے جاندا ویکھیں۔" ایہدی بھین دے تن ویاہ، میں کہیا، ایہہ کی کہندے، ودھی چیز چنگی ہوندی اے۔ ایہہ بس پھینے تے تینوں اک سچل واقعہ، اک دن ایہدا بڑا دل کیتا اپنی بیگم نال سون نوں، اوہنوں کہندا، "چل بھلیے لوکے۔" اوہ کہندی، "فیر مینوں تسیں جتی لے کے دینی؟" کہندا، "لے دیاں گے۔" اوہ کہندی، "سوٹ؟" کہندا، "اوہ وی لے دیاں گے۔" اینے چ ایہدا نکا منڈا اٹھ پیا، کہندا، "ابا جو کرنا ای میرے نال کر لے، مینوں سویرے بستہ لے دئیں۔" ایہدے بوہے تے فقیر آ، کہندا، "کجھ دیو۔" اپنی بڈھی نوں کہندا، "جا دے آ جا۔" چل جانا ہوئے۔ ایسے ٹائم چ بیٹھا ای تے کھپ پا تی۔ کہندا، "ہولی چلاؤ، جمپ لگن ڈئے۔" ڈرائیور نے کن تے چھڈی۔ اوہنے کہیا، "گڈی بند اے، توں پٹھان دی جھولی چ بیٹھا ایں۔" بغیر جوڑ تگڑے۔ کون اے؟ پٹھان۔ جا سالیا پٹھان۔ موٹر سائیکل تے جا رہیا تے پولیس والے روک لیا۔ اوہ کہندا، "کاپی وکھا۔" کہندا، "اوہ تے بھین دے ویاہ تے سٹ آیا میں۔" پھینے دی بڈھی نے کہیا، "چل ددھ گرم کر،" تے ہتھ پھیرن لگ پیا۔ ڈاکٹر نوں جا کے نا، "میری داڑھ کڈھ لیں گا؟" اوہ کہندا، "میں 3 منٹ توں پہلاں تیری بھین وی کڈھ لاں گا سالیا۔" اوسے ڈاکٹر نوں جا کے کہندا، "ڈاکٹر صاحب، ویکھنا میری داڑھ چ کیڑا اے؟" ڈاکٹر نے لائٹ بال کے ویکھیا، اوہنے کہیا، "نہیں، کیڑا ہے، توں جگہ نہیں صحیح دس رہیا۔" ایہنے اپنی ماں دی ٹنڈ کر تی۔ میں کہیا، "ایہہ کی؟" کہندا، "گجنی۔" میں سائیکل چلانا، میرے کتے فیل ہو گئے۔ میں دکاندار نوں کہیا، "کتے پا دے۔" اوہنے کہیا پا تا، کہیا پا تا۔ ایہہ فیر سانوں گھر لے گیا، اوتھے دو کتیاں بیٹھیاں۔ اوئے، کتیاں بیٹھیاں۔ ایہہ کی وقت رہ گیا وے، وقت تاں رہیا ای نہیں۔ بس یار، کی وقت۔ کجھ کھانا پینا؟ روٹی کھوا دے۔ ایتھے بھین ویاہی، روٹی کھوا دے۔ جیہدے نال اوہنے ویاہی، اوہنوں نہیں لفٹ کراؤن ڈیا، تینوں اوہنے کی پچھنی۔ بڑی مہربانی۔ مبارکاں۔ یس، ساتھی۔ پاکستان دے حالات بدل گئے۔ او یس۔ چینجنگ آ گئی۔ یس۔ تبدیلی آ گئی۔ او گڈ۔ پاکستان خوشحال ملک بن جائے گا۔ او کیویں؟ عمران خان نے کنے دن منگے سی؟ 100۔ 100 دن۔ پچھیا لوکاں نے بعد کہ کی ہویا؟ ہاں۔ اوہنے کہیا 100 دن ہو گیا، تبدیلی آ گئی، تبدیلی آ گئی، 100 دن ہو گیا۔ صاحب جی۔ ہاں۔ تبدیلی نہیں، چھڈو، میرے اک مسئلہ حل کر دیو۔ حکم، آرڈر۔ صاحب جی، میرے 4 سال ہو گئے ویاہ نوں، بچی بچہ کوئی نہیں۔ صاحب جی، کوئی مشورہ دیو۔ بچی بچہ نہیں ہویا، 4 سال ہو گئے نیں؟ نہیں صاحب جی۔ عمران خان نوں کنے دن دتے سی؟ 100۔ دو کو دن مینوں وی دے کے ویکھ۔ او ہیلو، او بھائی، اوئے۔ او شاید اللہ، میں دعا کراں گا، اللہ برکت پا دیوے۔ گھبرا کیوں جاندے ہو تسی؟ بغیر تو تہاڈے ذہن چ گندگی ہے، لیکن اس گھر دی کیبل کٹوا دے۔ کی ہے؟ ٹی وی توڑ دے، ایل ای ڈیاں توڑ دے، انٹرنیٹ کٹوا دے۔ اوئے میری بیوی نوں او سٹار پلس ہو گیا، او کوئی ہندڑی چب گئی اے۔ اوئے میں تینوں کی دساں، میری پوجا کردی اے۔ اوئے مینوں بھگوان سمجھدی اے۔ اوئے میں مسلمان ملک چ رہنا، میری کیوں بے عزتی کروانی ایہنے؟ لوکاں دی اوئے اوہنوں سمجھا جا کے۔ لوکاں دی بیوی نوں بچہ بچی ہوندے، اوہنوں سٹار پلس ہو گیا۔ مینوں سمجھ نہیں۔ اللہ پتی دے۔ میرے بھراوو، جو مرضی کرو، انجوائے کرو، تہاڈے لئی آئے آں، لیکن ایہہ بڑکاں مارو، چیکاں مارو، لیکن اک بھرا دی گل یاد رکھنا، سویرے بجلی دے بل دی آخری تاریخ۔ ہور نہ بڑکاں مار کے ایتھے ہی سٹ کے سارا کجھ ٹر جائے۔ ہاں، سویرے کٹ کھان نے، ہمیں بل کتھے سٹ گیا؟ پتی دیو! اپنے ماں نال دس، ایہہ کیہڑا پتی دیو لبھدی اے؟ اوئے مینوں دس، میرا رامو کاکا ورگی شکل اے؟ ہاں جی۔ اے، لکھ لعنت تیرے تے۔ اوئے میرا کی رام گوپال شرما ورگا منہ اے؟ نہیں صاحب جی۔ اوئے میرا پیو کی مندر چ سنڈے تے بیٹھا ہوندا اے جی؟ یا میری ماں مندر دے وچ انج بہندی۔ دس مینوں کی کیتا میں؟ پتی دیو، میں نے آپ کے ساتھ سات پھیرے لیے ہیں۔ ہیں؟ سات پھیرے لیے۔ اے لے۔ انڈیا چ ہندوآں چ ہوندا، ست پھیرے لینے پیندے نیں۔ او بھائی، انڈیا والے ست پھیرے لے لیندے نیں۔ ہاں۔ اسیں تے دوجے تے مرن والے ہوندے آں۔ او صاحب جی۔ ساڈے ایڈے ساہ پکے نہیں، ایڈا ایڈا چکر گراؤنڈ the کٹیے۔ اگنی دے پھیرے، تسیں منجی دے لین ڈئے۔ او چپ کر جا۔ او پہلے ہندنی مینوں ٹکری اے۔ پتی دیو۔ اوئے شرم کر، میں تیرا خاوند آں۔ شاہد میرا ناں اے، پتی دیو نہیں، تیرا مجازی خدا۔ جی شاہد کپور، مجھے پتا ہے، ہم استریاں ہیں۔ او شاہد۔ ہم استریاں ہیں، ہم پتی کا نام نہیں لیتی۔ توں استری ایں تے سارے مستری بیٹھے ای۔ او بڑکاں والا تے بالکل نہیں ٹک کے بہن ڈیا۔ اوہنے تے اودوں تینوں چھڈنا جدوں تیری الائنمنٹ آؤٹ ہو گئی۔ پتی دیو، اس کے بارے میں بات نہ کریں، وہ ہماری موسی کا بیٹا ہے۔ او؟ ہاں۔ واہ، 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 سالا جی، آپ اوتھے بیٹھے ہو۔ تیرا بیڑا تر جے، آپ پوجا کردا رہنا، آپ رتی اونتری نکھتری مینوں دے تی۔ او موسی دا بیٹا سالا نہیں ہوندا۔ ہاں۔ موسی دے بیٹے سے جائز ہوندی خالہ دی دھی۔ ہاں۔ او کنجر دیا بچیا، جے اوہدا دھیان نہیں تے توں پوائیں گا۔ جان، جان، توں کیوں نہیں باز آندی؟ میں انڈیا دے سخت خلاف آں۔ کیوں؟ میں پچھ لے، میں تے انڈیا دے بہت سخت خلاف آں۔ کیوں خلاف؟ ایہہ مینوں مودی مل جاوے، ایہہ ساڈے ملک دے خلاف کردا سازشاں۔ اچھا۔ میں ایہدے منہ تے بلا کے ایہنوں کہواں کہ مودی، جدوں 22 کروڑ عوام نے تیری بھین کیتی نا مودی، کھول کے ذرا اک واری ذرا پتہ لگے۔ دوپٹہ کیوں دے رہے ہیں؟ مودی دی بھین۔ ایدھر آ جا۔ اونتری ماں دیا بچیا۔ گنپتی بپا موریا۔ خدا دا واسطہ ای، ایہناں سامنے نہ کر گنپتی باپا موریا۔ ایہہ دموریے پل چوں لنگھن والے لوک بیٹھے آ۔ ایہہ دموریے پل چوں لنگھ کے، اک موریا پل چوں لنگھن، فیر بچے پیدا ہوندے، اوہ وڈے ہو کے چیک والیاں شرٹاں پاؤندے۔ ہاں جی۔ اک بچہ تے ایڈا ہو گیا حرام دا، اوہ ویکھو بکنگ کردا۔ اک بچہ دوڑ گیا، دوجا پوڑیاں چڑھن لگ پیا۔ خدا دا واسطہ ای، گنپتی باپا موریا رکھ لے۔ پتی دیو، شبھ شبھ بولیں، اگر کالی ماتا ناراض ہو گئی تو آپ کو گو موتر پینا پڑ جائے گا۔ اٹھ سالیا! اوئے اٹھ، تیری بواسیر دی شفا آ گئی او۔ او ویکھ کی پلاؤن ڈئی، تیرا خانہ خراب، او تیرے سٹار پلس نوں اگ لاواں۔ شبھ شبھ بولیں پتی دیو، آپ کو گنگا نہانا پڑ جائے گا۔ او پرسوں تسیں جیہڑا پیتا۔ کہندی گنگا نہانا پڑے گا۔ او سمجھ۔ ٹھنڈا پانی میں نہیں نہانا۔ گنگا نہیں۔ ہاں۔ کہہ رہی ننگا نہا۔ توں تے آرام نال رہ۔ سالیا ننگا، کپڑیاں نال کون نہاوندا؟ پتی اے بھا جی، ادھر ہتھ لاؤنا۔ ہیلو جی۔ تسیں وی لاؤنا۔ ہویا کی اے؟ اوہ نویں ہیرا منڈی بنن ڈئی، اوہدی نینہہ رکھنی اے۔ اچھا جی۔ اوئے مبارک ہووے۔ یہ ہے صاحب۔ تیری پھپھی دا کم فیر ٹر پئی۔ میری پھپھی دا کم ٹر ہی نہیں سکدا۔ ہاں جی۔ سودا ہے پیا۔ توں نوکر۔ پتی دیو نہیں، میں تیرے نال ویاہ کیتا، نکاح قبول ہے، قبول ہے، یاد کر، 400 بندہ گیا سی، تہاڈی کنجرو روٹی تھڑ گئی۔ اوہ جیہڑا میرا سالا سی، اوہ وی روٹی تھڑ گئی، اوہ وی ایہدے وانگوں بڑکاں مارن ڈیا سی، آ، آ، آ۔ پتی دیو، آپ کو پتا ہے یہ تیل میں کہاں سے لے کے آئی ہوں؟ کتھوں تیل لے کے؟ کلر کہار کے ہنومان مندر سے۔ ہاں جی۔ کلر کہار چ کیہڑا مندر بن گیا؟ ہاں جی۔ میں نے ابھی آرتی اتار دی، آپ کو کسی کی نظر نہ لگے۔ اللہ، آرتی وی اتارن ڈئی۔ ہاں جی، تسیں جو اوہ جیہڑی چیز لاہن والی اوہ لاہندی نہیں، آرتی لاہی آندی ہے۔ لاہو جی، لاہو۔ پتی دیو، اب آپ کی آرتی اترنے لگی ہے۔ کیہڑی جی؟ آرتی۔ کس طرح؟ اتاروں گی میں۔ تیل خالص ہے، ہتھیں چویا اوہناں نے۔ ہاں، میں نے ہاتھ سے چویا تھا ہنومان سے۔ چھوٹی مکھی دا تیل ہے۔ یہ چھوٹی مکھی کیا ہوتی ہے؟ چھڈ دے توں، انڈیا چ نہیں ہوندی۔ اوم شکتی اوم، ہر اوم۔ اوئے، اوئے ہوئے، بھابی دا۔ جیہڑی چیز پلاؤن والی سی، اوہ ڈول دتی۔ آ سالیا، کجھ تے سمجھاؤندا۔ اوہنوں چھڈو، افسوس کرو، بھابی دا دُدھ ڈُل گیا سارا۔ بے غیرت دیا بچیا۔ بھابی the glass بھریا سی یار۔ پتی دیو، تلک لگائیں۔ اوہ کیہڑا تلک؟ Never said a can, I respect your city can and Pakistan, I love you. Never bounce city can, لالا لالا تے بو بو۔ لالا لالا دا تے سانوں پتہ، بو بو بہت آ رہی ہے۔ کون ہو بھائی جان؟ انج نہ کریا کرو، اگے اللہ نے تہاڈے نال تھوڑی کیتی۔ شکر اے۔ ہاں۔ مینوں پچھانیا نئیں میرا خیال تسیں۔ لکھ لعنت پئی میری زندگی تے۔ کی ہویا؟ سویر دا جیہدا انتظار کرن ڈیا، اوہ آیا تے اوہنوں پچھانیا نئیں۔ بھائی، اک منٹ آنا، اک منٹ بھائی آنا۔ ایہہ ویکھو، اوہ سامنے ویکھو، گٹر اُبالے مارن ڈیا۔ وڈا بانس وی نال پیا تے شروع ہو جاؤ۔ ہاں، بندے بہن وی ڈئے نیں۔ آہو، بہن کیہڑے ڈئے؟ ہاں۔ اوہ گٹر اے۔ اوتھوں تاں مینوں انج لے گیا جی میں تہاڈا جوائی ہونا۔ ایتھے جوائیاں دی بھائی جی قدر کوئی نئیں۔ ایتھے جوائیاں دی قدر نئیں، اوہناں نوں بڑکاں ماردے آ۔ میرے خیال نئیں پچھانیا تسیں۔ اوئے ہوئے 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 ہوئے، ساڈا ملک ترقی ولا کیوں نئیں کردا؟ کیوں جی؟ اسیں اپنے لیجنڈ لوکاں نوں پچھانن توں انکار کر دینے آں۔ کی مطلب؟ پچھانیا ای؟ نئیں سی۔ اوئے ہوئے، کی مشہور آدمی اے۔ اچھا۔ پاکستان دا بچہ، نوجوان، عورت، مرد، بڈھا، ہر بندہ ایہنوں جاندا ای۔ ایہہ کوئی معمولی شخصیت نئیں۔ کون اے؟ پاکستان چ سب توں پہلے بواسیر دی شکایت بھائی نوں ہوئی سی۔ پتی دیو، میں نے پہچان لیا یہ کون ہے۔ کون؟ یہ ہمارے ہنومان جی ہیں۔ چلو۔ اے اندر دالا مرے۔ کوئی نئیں ہوندا پیا۔ ایہہ ہنومان اے؟ ہاں جی۔ تے پوچھل کیہنے وڈھ تی؟ ایہہ آپے ای چب گئے آ۔ پوچھل ایتھے کتے میں لا کے آیا، پتہ کتے نکل گئی۔ اچھا، نئیں پچھانیا تسیں مینوں؟ او یار، توں لاش ایں، نہر چوں لبھا، نئیں پچھانیا؟ گل ایہہ ہوئی اے۔ ہاں۔ میرے آرام نال، بندے تے نہ پتراں نوں، فیر توں کہنا میں لوائے آ۔ میرے نا گوجرانوالے چلے گئے نیں، مہمان گئے نیں گھر دے۔ اچھا۔ تے کنجی لے گئے نیں بوہے دی وی تے گھیو والے پیپے دی وی۔ نئیں تے تسیں ہے کون او؟ میں تہاڈا ہمسایہ آں، پرویز۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ ساڈے محلے چ مسلی کدوں دے آ گئے نیں؟ مسلی نئیں۔ ہیلو۔ ہاں جی۔ اسیں مسلی نئیں، اسیں ڈوگر آں۔ ہاں جی۔ بھائی نے جیہڑے ڈوگر نیں نا، تہاڈے نالوں سوہنے جوگر پاؤندے جے۔ اوہ امیر آدمی، بزنس مین آدمی۔ اچھا جی۔ ایہہ دسو ایہنوں، 5 کلو گوہے دی کنی پاتھیاں بندیاں؟ 35۔ مینوں کی پتہ یار؟ یار ویسے نا، مہمان نے، اوہنے دسیا وی ہمسایہ، ایہہ سوال کرن والا؟ نئیں، نئیں۔ گوہے دیاں کنیاں پاتھیاں بندیاں؟ سوال کرن والا کرو۔ کوڑے دا کی ریٹ اے؟ 40 روپے۔ مینوں کی پتہ یار؟ ویسے ای پچھیا بھائی۔ اوہ گل نئیں۔ اچھا، گل ایہہ ہمسائے او تسیں؟ ہمسایہ۔ تے خاندان چلے گیا گوجرانوالے؟ گوجرانوالے چلے گئے نیں، مرگ ہو گئی اوتھے۔ اچھا۔ وڈی پھوپھی تاں مر کے لت ٹٹ گئی اوہدی۔ مر کے لت ٹٹ گئی۔ ہاں، اوہناں کتے لاش پاؤن اوتھے۔ تے اوہ ہن چلے گئے سارے تے میں اج تہاڈے ول سونا۔ ماما لگنا توں سونا۔ اونتری ماں دا بچہ۔ او میں کجھ نئیں، میں ارمان نال پیا رہنا، میں تے نئیں کہنا۔ توں ارمان نال پیا رہنا نا، ساڈیاں ناساں دے وال سڑ جانے نیں۔ ایدھر آ جا۔ او نئیں، ایڈی گل کوئی نئیں، میں کمرے چ نا۔ ایہہ بھرجائی اے تیری۔ تیرے فیشن نوں میں کی کہواں، ایدھر ویکھ۔ بوٹاں دی میچنگ منہ نال کیتی۔ بھرجائی اے تہاڈی۔ بھرجائیے۔ ہاں جی۔ اج فیر کٹھیاں نہائیے۔ ساڈے گھر نئیں۔ سالیا، توں رات کڈھن آیا یا حمام پاؤن آیا؟ بغیرت۔ میرے کول نہ پچھ، ایہدا اک وارث ہیگا ای۔ اچھا جی۔ اوہ چنگا ہووے، کہوے گرم نال نہوانا۔ ہاں۔ تو یہ بھابھی؟ جی، جی۔ آ تے میں فیر ایتھے ای اج۔ تو پھر کیا ہوا؟ گدیاں دا پونا اے نی گدیاں دا۔ اوئے، اوئے، ایتھے رولا نہ پائیں اوئے۔ خاموش۔ کی تکلیف اے تینوں؟ گدیاں دا پونا اے، تیرا میں بانہہ تے نہ لہا تے لواں، ایتھوں نظر نی آؤنا اے نی، ایتھوں نظر نی آؤنا اے۔ اے ویل ویل چودھری صدیق دے ناں دی ویل، جیہڑی ویل، اے۔ کی تکلیف اے تینوں؟ تکلیف کی اے تینوں؟ ایہہ کی؟ تسیں کالے کا کی تکلیف اے؟ اوہ ہور دی گل۔ کیوں فرینک ہون ڈئی ایں توں؟ اوہ ہمسائے آں اسیں۔ کوئی ایڈا وی ہمسایا۔ ہمسائے تے ماں پیو جائے تے نالے ادھو ادھ۔ ایہہ کالا رنگ انج دا ای ہوندا جی، ہر رنگ تے چڑھ جاندا۔ او چھڈو جی پراں۔ تسیں کالے کالے او جی، تسیں کالے کالے او، دلاں وچ انج کھب گئے، بڑی قسمت والے او جی، بڑی قسمت والے او۔ ہاڑا سوہنیے نی اسیں بھولے بھالے آں نی اسیں۔ انھی ماں دیا بچیا، میں تیرا سر دیا بچیا۔ او تیرے ماہیے چ جمپ آ جاندا۔ ہوئے، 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 ہوئے۔ سالیا، چنگا بھلا ماہیا کہندے تے قبرستان چ وڑ جانا۔ ہو، ہو۔ اسیں بھولے بھالے آں، اسیں بھولے بھالے آں جی، اسیں بھولے بھالے آں۔ ایدھر آ جا ذرا۔ بھولے بھالے آں، دل ساڈا ددھ ورگا، نرے رنگ دے کالے آں نی، اسیں رنگ دے کالے آں۔ اوئے۔ کنیں کانٹے پائے ہوئے نیں، اوئے کنیں کانٹے پائے ہوئے نیں۔ ساڈے نالوں بٹن ای چنگے جیہڑے سینے نال لائے ہوئے نیں، اوئے جیہڑے سینے نال لائے ہوئے نیں۔ ہاڑا ہا سوہنیے نی کنیں کانٹے پا لاں گے نی، کنیں کانٹے۔ سدھی طرح کانٹے ای پائیں۔ جے پیو دا پتر اے نا تے لاکٹ لوکٹ نہ پائیں۔ کنیں کانٹے پا لاں گے، میں ویکھ لیا کنیں کانٹے پا لاں گے کنیں۔ ہاں، کانٹے ای۔ کانٹے پا لاں گے۔ پیو دا پتر، رات تک کانٹے ای پاؤنا ای۔ کنیں کانٹے پا لاں گے، او کنیں کانٹے۔ اوئے، ایہہ مائیک نہ وچ پا لئیں جیب چ، کانٹے پاندے پاندے۔ کانٹے پا لاں گے، بٹناں نوں پراں کر کے تینوں سینے نال لا۔ لڑ جا۔ آہ کمرہ ای۔ تینوں ہمسایہ سمجھ کے اوتھے رکھ رہے آں۔ چل اوتھے۔ پتی دیو، ایہہ کالا جیہا کون اے؟ چل ایہہ کمرے چ سوں جا۔ میرے کمرے چ نہ کوئی آوے ہن۔ او کیوں؟ میں یار ننگا سونا۔ پتی دیو، اس بندے کا گھر۔ ہور سنا، کم کم کر لیا کر۔ ہیں؟ ڈین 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 ڈین، سر والیا۔ ایہہ کی؟ مان جوانیاں تیرے سہرے توں لنگھ جان۔ اللہ کرے تیری لت توں ٹرین لنگھ جائے۔ شادی کر لئی۔ ہیں؟ توں تے ویاہ تے گیا سی، اگوں ویاہ کر۔ شادی کر لئی؟ ہاں۔ تے ماں پیو نوں دسیا ای نہیں؟ اوہناں نے مینوں دسیا سی؟ شادی کر لی، ایسی زنانی لے کر آیا ہوں، شریف ترین زنانی۔ اچھا جی۔ معصوم زنانی۔ اچھا جی۔ آپ کو اتنی جمنے کی کیا جلدی تھی، ادھے بال وہیں چھوڑ آئے ہو۔ بلاؤں زنانی کو۔ صحیح ہے وہ، صحیح ہے۔ نام کیا رکھا تھا؟ بہنا۔ ہاں، باجی جی۔ اوئے، ایڈا توں ساڈا فرمانبردار۔ اپنا اختری لنڈی۔ نہیں، بیگم صاحبہ۔ میں آ جاواں؟ بڑی مہربانی بٹ صاحب۔ اس کا اجر اللہ نے دینا۔ بڑی مہربانی، یہ ہے میری زنانی۔ جی۔ اجر اللہ نے دینا، پیمنٹ تے اوہنے دینی۔ معصوم زنانی۔ دیکھو، اتنی معصوم ہے، اسے یہ پتا ہی نہیں کہ یہاں بھی کپڑا لگوانا ہے۔ بہت اچھا۔ کتنی معصوم زنانی۔ بتاؤ، ہاں۔ کتنی معصوم ہوں میں۔ اوئے ہوئے۔ مجھے تو پتا ہی نہیں دنیا میں ہوتا کیا ہے۔ دیکھا، معصومیت دیکھی؟ اسے تو پتا ہی نہیں کیا ہوندا ہے۔ اوئے، اللہ نے سانوں بھابی کاریگر دتی اوئے۔ ہے نا؟ مجھے تو پتا ہی نہیں دنیا میں ہوتا کیا ہے۔ دیکھو، کتنی معصوم ہے۔ ہاں۔ کس نے لائیو بتایا، نہیں تو میں نے واٹس ایپ پہ دیکھے ہیں۔ کیا بات ہے، معصوم زنانی۔ میں صدقے جاواں۔ اتنی معصوم کہ کل بازار میں جا رہی، سامنے سے ایک مست ننگا ہی آ رہا ہے۔ اچھا۔ اس کو دیکھ کے کہہ رہی، لو پاکستان نے خاک ترقی کرنی ہے، صحیح بندے تو پاگل ہو گئے ہیں۔ میرا ابو نظر لاتی اوہنوں تسیں۔ کیا بات۔ جانو جی۔ جی جانو۔ ایہہ سوہنے سوہنے منڈے کون نیں، تہاڈے بھرا نیں؟ اوئے۔ میں ناسوں پہ چھوڑوں گا انہیں؟ سوہنا کہہ رہی ہے؟ ہاں۔ یہ طلال چودھری اور دانیال عزیز کو۔ ساڈا صحیح تعارف کراؤ، عثمان بزدار صاحب۔ کون سا شریف؟ میاں جی۔ میاں جی کیوں کہہ رہی ہے؟ مجھے بھی کوٹ لکھپت پہنچاوے گی؟ سسری، میاں جی، جانو جی۔ توں کوٹ لکھپت والا نہیں، ہاں۔ توں بیگم کوٹ والا ایں۔ میاں جی۔ جی، جی۔ دیکھو، تسی کم تے گئے ہو تے دیر نال آؤ۔ ہاں۔ تے کی کراں گی؟ تے فیر ملازم ہی کم آندے نیں۔ او بھابی، یوٹیوب ویکھدی اوئے۔ میں نے کام پہ سے واپس آنا ہے۔ کیویں آنا ہے؟ برسات دا موسم ہوئے، ہلکی ہلکی رم جھم، رم جھم، رم جھم، تے میں بے تاب ہو کے بہہ کے انتظار کراں۔ جے میں بے تاب ہو کے انتظار کراں، تے فیر ملازم ہی کم آندے نیں نا۔ تو جب برسات ہو رہی ہوگی تو کس کھوتی کے بچے نے کام پہ جانا ہے؟ تسی جانا۔ جان جی، کی مطلب ہے ملازم نیں، ایہناں دے جذبات نہیں، ایہناں دا دل نہیں؟ ایہناں نال پیار کریا کرو۔ ان کے جذبات تہاڈے ہر ٹائم کم آن گے۔ بھابی، سارا کجھ دسی دا نا، دل، پھپھڑے، گردے، حالے دل ہی دسن ڈئے او بھابی جی۔ ساڈیاں ساریاں کنک کھانے آں اسی وی، اسی وی سوچاں سوچنے آں۔ ہاں، ہاں۔ سانوں وی خواب آندے نیں۔ ہاں۔ اسی وی خواباں چ کدھرے جائی دا ہے، ہاں۔ فیر کھجل ہو کے آئی دا ہے۔ تیری بھین کے بٹن چھیڑوں۔ چھیڑ ہی نہیں سکدا، چھیڑ ہی نہیں سکدا۔ ہاں۔ اوہ ٹچ ہے۔ ہاں، ہاں۔ اوہ ٹچ کا تو رواج ہی نہیں۔ میں کہیا جی، ہاں جی۔ برا نہ مناؤ تے اک گل پچھاں؟ جی، جی، پچھیں۔ دیکھو، تہاڈی اجازت ہوئے گی تے میں بولاں گی، ہاں، نہیں تے میری زبان وی نہیں ہلدی۔ ایہہ تہاڈی وی نہ ہلے۔ ہلکی سی زبان نہیں نکالا کرتے، نہ کر۔ ابھی تو بہت ٹائم ہے، کیا کرتے ہو؟ بیٹھے نا۔ ایہنے ویاہ ویوہ نہیں کیتا، ایہہ وی چھڈن ہی آیا ہے۔ اپنی بہن کی دو شادیاں کروا دی۔ میں نے کہا، دو کیوں کروائی ہیں؟ کہہ رہا، ملک کے حالات خراب ہیں، ایک بندہ تو گھر ہونا چاہیے۔ جان۔ جی، جی۔ برا نہ مناؤ تے گل پچھاں؟ پچھیں۔ جان جی۔ جی جان جی۔ ایہہ نرم ہے نا؟ ہاں، ہاں جی، صوفہ تو نرم ہی ہوندا ہے۔ جان، مگر تہانوں پتہ نہیں، میں سخت چیز تے بہنی آں۔ میں اٹ لے کے آیا۔ اوہ بعد چ لے آئیں، سیک کرنا۔ سخت چیزیں، سٹول، سٹول۔ ہاں، بینچ۔ سریا سخت ہوتا ہے نا۔ جان، برا نہ مناؤ تے اک گل پچھاں؟ ہاں جی، ہاں جی۔ سچی؟ سچی۔ ایہدے چ کل تے نہیں آ؟ دیکھو کتنی معصوم ہے۔ ہاں۔ ایک کل سے ڈر رہی ہے۔ تیری بہن کلے سے نہیں ڈرتی۔ جان جی، ہاں جی۔ میرے کہن دا مطلب ایہہ وے، کل ہونا چاہیدا وڈا، وجے تے پتہ چلنا چاہیدا۔ صحیح گل ہے، صحیح گل ہے۔ پھٹی نوں پتہ تاں لگے نا کوئی چیز ٹھکی ہے۔ تو اپنی شادی کسی موچی سے کراتی، سارا دن ٹھوکتا رہتا۔ جان، کی مطلب ہے تہاڈا؟ کھلو جا یار، میں، ہیلو، آہا۔ ہینا! اچھا، ایہنوں بہتا او ہینا! ایہنوں بہتا ہینا لگ رہیا کہ تھلیوں ویکھ رہیا۔ اچھا، ہاں، ہاں، ایہہ ساری غریباں نوں میں منہ نہیں لاندی۔ کون غریب؟ توں۔ نہیں تاں چودھری حیا کر کجھ۔ اللہ نے موقع دتا، ہیروئن بن گئی، چار پیسے آ گئے تیرے، وڈے بول نہ بول۔ ہیں؟ تیرے نال ودھ غریب کون سی مرے؟ تیرے پرانے محلے چ حالے وی سب توں مہنگا فروٹ بیر اے۔ ایڈی توں امیر، ایہدے چاچے ٹھیپے وی تھک لا کے گھندے سن بھاجی۔ بندے نوں ہمیشہ اپنا کل ماضی نہیں بھلنا چاہیدا۔ میں اپنا ماضی نہیں بھلدی۔ ہاں، بہت غریب ساں۔ جدوں غریب ساں، دیسی گوشت کھاندے، دیسی گھیو کھاندے ساں، دیسی مرغی کھاندے ساں، ہر چیز فریش کھاندے ساں۔ جدوں دے پیسے آئے نیں، کوئی چیز ہضم ہی نہیں ہوندی۔ جدوں غریب سیں، دیسی گھیو کھانی سیں؟ جی۔ آ پچھے لگا نظر وی آؤن ڈیا۔ آ مرے، صحت ولوں گل کر رہے آں سالیا۔ نہیں تے ایڈی غریب سی، تسی یقین کرو، ایہناں نوں قیمے دا نہیں سی پتہ۔ ہاں۔ گوشت دکان تے جا کے کہندے نیں، "بھائی، ایہدے بھورے کر دے۔" گوشت کے بھورے؟ ہاں۔ اچھا۔ اوئے گل سن، تیری بیوی ہے؟ ہاں جی۔ یار، میرے ہتھ ہی لوا دے۔ چل جا۔ چھڈ یار، تیرا دل ہی ویکھنا سی۔ ہیں؟ ایہہ کیہڑا دل؟ جان جی، ساریاں گلاں چھڈو۔ جی۔ میں بڑی بے تاب ہو رہی ہاں۔ اچھا۔ میرے سوہنے سوہنے دیور کتھے نیں؟ آ جاتے ہیں، آج تو دھجیاں ہی اڑا دوں گا۔ ہائے، آج تو دھجیاں اڑا دو گے، وہ بھی تیار ہے۔ اوہ بڑا بے غیرت اے، ایہنے بمب رکھ دینا۔ ہیں؟ صاحب جی، کی کھانا پینا جی، میں لے کے آواں؟ نہیں، نہیں، اب میں بلاؤں اپنے بھائی کو۔ ہاں، اپنا لالا جی۔ ہاں جی، ہاں جی۔ Come outside. کی ہویا جی؟ اپنی بڈھی تے لگے آ۔ ایہہ کتھوں لئی او؟ ہاں جی۔ کتھوں گھیری او؟ شادی کر لئی۔ او تینوں کنے دے دتی اے؟ چول زمانے دی اے، برگر بناؤن والے سانچے ورگا منہ آ تیرا۔ اوئے، تینوں دتی کنے، مینوں ایہہ دس تاں سہی۔ ایہہ کی اے جی ماجرا جوئے چ؟ ہیلو، تمیز نال، سانوں تسی ایزی نہ لینا۔ اوئے ایزی لیندی ہوئے گی توں۔ اسی کدی کسے نوں ایزی نہیں لیا، ساڈی عزت چ۔ اوئے، ساڈے نال رنگ بازی نہیں کرنی، توں سانوں جاندا نہیں، اسی ایتھوں دے بدمعاش وی آں۔ او بلے وی بلے بدمعاشا، او رہنا کوٹھے تے، نچنا نوٹاں لئی، جاگنا لوکاں لئی، 100 دے نوٹ توں چونڈیاں وڈھاؤنیاں تے کہنا میں بدمعاش آں۔ یہ ہے میری فیملی۔ اوئے، تمیز نال ہیلو۔ او کی ہیلو؟ بس، وی توں مینوں جاندا نہیں۔ او تینوں جاننا۔ میں تیرے ٹوٹے کر داں گی۔ لے ٹوٹے کر دیاں گی، مینوں جاندا نہیں، تینوں جاننا نہیں تاں چودھری۔ وی تینوں لے جان پچھلیاں سیٹاں والے، نظر نہیں آ رہے۔ وی تینوں لے جان اگلیاں سیٹاں والے۔ نہیں، مینوں لے جان پچھلیاں سیٹاں والے، مینوں لے جان اگلیاں سیٹاں والے، نہیں تینوں لے جان آ وچکارلے۔ اپنا بیگم، بیگم، بیگم۔ ساڈے نال رنگ بازی نہیں کرنی۔ او کیوں؟ اسی پیور لہوری آں۔ اسی وڈھ وڈھ دے کے نا، بس آہو۔ لہوریے، میں جاننا لہوریاں نوں۔ ہاں۔ ایسے یقین کر، لاڑے ہی بڑے ڈھلے۔ ہاں؟ سہاگ رات نوں بڈھی نوں کہہ رہیا اودھر، او سلامیاں وی پوریاں لے لیاں ای، 1000 روپیہ کھیسے چوں وی کڈھ لیا ای۔ ایہہ رنگ بازیاں ساڈے نال نہ کریا کر، نہ کریا کر۔ او ساقی، او ساقی! کی ہویا ای؟ او ساقی، کڑی ادھر لیا، چھاپا پے گیا تے۔ او توں کیوں ڈر رہیا سسرے؟ تیری تو شادی ہوئی ہے۔ ہاں، میں کہیا پتہ نہیں۔ کی شور پایا؟ کی شور پایا توں؟ کچھ نہیں بھائی جان۔ ہاں۔ بس یوں کر کے شادی میں گیا ہوں اور شادی کر بے غیرتا، تیری وجہ توں میری اولاد نہیں ہوئی۔ وہ کیوں؟ چھوٹا بھرا ہے، سہاگ رات والے دن پہلے دن ہی کہندا، بھائی گود بٹھائی میں لوں گا۔ میں کہیا لے لے۔ کہندا بھائی پھر میں ہی لوں گا۔ اودوں دی سٹ لگی ہے، کوئی کرم نہیں ہون ڈیا۔ ایہہ کی تکلف کیتا ای؟ او بھائی جان، شادی کری ہے میں۔ کیوں اگے پچھے کرے؟ شادی کری ہے، زنانی ہے میری، آپ کی بہو۔ ادھر تے ویکھو، اللہ نے کی بھاگ لائے، تہاڈے بھرا دی سنی گئی۔ ایڈی سوہنی بھاگلی۔ او بے غیرت ہو بچے ہو، ٹھرکیو، بھونڈو۔ ہاں، صحیح۔ بے غیرتو، جتھے کڑی ویکھدے ہو ماری جاندے ہو۔ ہاں۔ اوئے کڑی دا تقدس بھل گئے ہو۔ اوئے عورت تقدس ہوندی اے۔ جتھے کڑی ویکھدے ہو، کڑی نوں انج کرن نوں دل کردا، انج کرن نوں، انج کرن نوں۔ بے غیرت ویکھی جا رہیا اے، تیری واری اے۔ ہیں؟ بس کر دیو صاحب جی، بس کر دیو۔ میں نوکر ہاں، پر تہاڈے نال جوان ہویا۔ تسی میرے بھرا وی ہو۔ اج مینوں ڈانٹن ڈئے، میں کیتا ہی کی ہے؟ میں انج کیتا نا، زیادہ زیادہ میں انج کر لینا سی، انج کر لینا سی۔ منہ ویکھی جاندے، اٹھو، تہاڈی واری ہے بھائی۔ اوئے بے غیرتا، اوئے بھاویں ڈرامیاں چ کم کردی اے، اوئے لیکن عورت ہی ہے، عورت ذات دا احترام کرنا لازم ہے۔ بے غیرتو، بے حیا ہو گئے ہو۔ تمیز نہیں۔ ایہہ کی تکلیف اے؟ پاکستانی بنو، اپنا کم وی کر جاؤ، کسے دے پیو نوں پتہ وی نہ لگن دیو۔ ویکھی جا رہیا اے، چل۔ کڈی بری گل ہے بھائی جان، کڈی بری گل ہے۔ تسی اس گھر دے وڈے ہو، تہانوں ایہہ حرکتاں زیب دیندیاں نیں۔ اور تسی اپنی بھرجائی نوں ویکھو، انج کر لیا، انج کر لیا، انج کر لیا، انج وی کر لیا۔ ہن کی کرنا جے، دسو مینوں۔ ہن میں نہیں کرنا، نہ توں کرنا۔ چل او بڑا کالیا، تیری واری۔ اوئے اوہدی واری نوں چھڈو، توں کیوں پچھے بہہ گیا؟ میری مطلوبہ عورت ابھی کسی اور کے استعمال میں۔ ہیلو، آ گئے جے؟ چلو شکر، منڈا آ گیا چھوٹا؟ اچھا، اچھا، توں ایتھے بیٹھا ہویا ایں؟ ہاں؟ کتی نے بچے دے دتے نیں؟ کوئی میلے تے گیا اے؟ اچھا، اچھا۔ لے ماما بن گیا توں۔ ہیلو۔ جانیا۔ اک منٹ، اک منٹ۔ کھوتی سکھی آ؟ او بولی پینی جے؟ اوئے ہوئے۔ توں شکر کر پیو بن گیا۔ ایہہ کون اے ایڈا کالا؟ بڑا بدنصیب آدمی ہے، بڑا بدنصیب آدمی۔ ہائے، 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 ہائے۔ صدقہ پھینکنے گیا، چڑیلوں نے واپس کر دیا، انہوں نے کہا آپس میں لین دین نہیں ہوتا۔ یار، تینوں کی پرابلم؟ اگلیاں the family matter اے۔ ہاں، صحیح ہے۔ بیٹا، اوئے تسی ہوئے، چپ کرو، تے کالے وی آن گے۔ نہیں، کالا کالا کرنی اے، کالے دے علاقے نال تے ویکھ۔ او گوریاں چ کرامات نہیں کدی، کالیاں دے کرامات تے ویکھ۔ ہائے ہائے۔ نہیں، لکھاں بال ویکھے، کدی کالے دا جم کے بال تے ویکھ۔ نہیں، لکھاں بال جمے، کدی کالے دا جم کے بال تے ویکھ، تے جنھے جمیا ایہہ بچہ، اوس ماں دا جا کے حال تے ویکھ۔ تسی کالیا بچیا، کالیا۔ انھی دیا بچیا، کتی ماں دیا بچیا۔ سالیا میریا، تراہ کڈھتا ای میرا، انھی ماں دیا بچیا۔ سسرا۔ انھی دا بچہ۔ تیری شادی ہوئی اے، پہلے ہی چوٹ چوٹ نہ لگوا۔ تینوں اینے جھٹکے لگدے۔ ساری طاقت تسی ضائع کر کے تے کی کرو گے؟ نہیں، نہیں، ایزی ہو جاؤ، آگے واسطے بچا رکھی۔ دل تے ویسے تیری بڈھی دا ہتھ کافی رواں۔ جان جی۔ Don't touch me, کیا کر رہے ہو؟ اب کیا کر رہی ہے؟ اب ٹھرکی تو نہیں ہے؟ نہیں، میں تیری بڑی وڈی فین آں۔ مر جانیا، آپس دی گل اے۔ میں تیریاں فلماں بڑے شوق نال ویکھنی آں۔ سمجھ آؤ۔ اپنا بی بی بھینا۔ جی۔ میں کہنا تے نہیں، تینوں ویسے مشورہ دیواں گا۔ ہاں۔ ایہہ اوہ کالا نہیں۔ توں ایہنوں ویسٹ انڈیز the player سمجھ رہی ایں، ایہہ اوہ والا نہیں۔ ہاں، ایہہ سری لنکا دا اے۔ سنگاکارا دا بھرا کلاکارا۔ ہاں جی۔ ایہہ دیسی۔ بھجو، بھجو۔ اوئے، او جے سوریا کی بہن کے چھوکرے۔ کہ بھرجائی تہاڈی کوئی نہیں خیر۔ مجھے لگ ہی نہیں رہا میں نے شادی کری ہے، مجھے لگ رہا PTI میں شمولیت کر لی ہے۔ سسرو، میری جنانی ہے۔ ہن تسی رہ لئی رات، ہن کی چاہندے او؟ میری جنانی آ گئی، میں چلیا۔ جان! جی، جان۔ کی بدتمیزی اے، کی جہالت اے، کی اے؟ چلو نا، ہن اتے وی چلیے۔ او بھرا واں تیرا۔ بے غیرت۔ او سٹائل بتا رہا ہوں۔ سٹائل کیہڑا سٹائل؟ چلو نا۔ چل نا تیری بھین۔ چل۔ بھابی جی، سین بنا رہی میرا۔ چلو نا۔ او بھابی، کی سانوں نزلہ ہویا اے، بھافاں دین ڈئی اے۔ جا بس۔ بھابی۔ چلیں۔ جی۔ جاؤ، تہاڈی خیر اللہ کرے۔ آؤ جانو نا، پلیز جی، ٹائم ہو گیا۔ میں 5 کلو مچھی نہیں کھادی۔ میں نے کہا، کہاں کلی کلی پوڑی چڑھوں گا؟ جانو، ڈریں نہ، ڈریں نہ۔ آپس دی گل دساں؟ جی، جی۔ اج میں تے 3 کلو مچھی پوری۔ لے، 3 کلو کھادی، خراب سی؟ اتنی کیوں با ادب ہو رہی ہے، اتنا کیوں جھک رہی ہے؟ جی، میں دے دینا جی۔ صاحب جی۔ جی بھا جی۔ فورٹریس توں اکبر بٹ صاحب the phone آیا۔ کیا؟ کہہ رہے مبارک ہووے۔ کاہدا؟ تے نالے پچھ رہے نیں، سہاگ رات ویچنی جے؟ ان سے پوچھ، پرافٹ کتنا دے رہے ہیں؟ چول آدمی۔ اوئے اکبر بٹ اے، سخی سرور نہیں۔ ہاں۔ او بندے کنے نیں؟ کنے بندے نیں؟ چار۔ تے اوہناں کول دو ٹکٹاں لوا لو، دو نوں پاس لوا دینے۔ سارے چیئرمین ہی لگے۔ آ جا صاحب کرائے۔ جانو۔ جی جانو۔ دیکھو، آج چپ کر کے چل۔ میری جنانی، ہتھ وی نہ لگاؤ۔ تیری اینی جرأت، توں مینوں ہتھ لایا۔ 21واں صفحہ نہیں پڑھا، اس نے کہا جنانی کو کلوز کرتا ہے۔ چلو اندر، چلو۔ او ڈریں نہ ایہدے کولوں۔ نہیں ڈردا، آج تو یہی اڑا دوں گا۔ پہلی رات ہی جے ڈر گیا تے فیر ساڈے وانگوں تھلے ہی لگے گا۔ اوئے۔ جی جانی۔ مر جانا، جڈی تیری جان اے، توں تے میرے اک جھٹکا وی نہیں سہنا۔ او چلو، مر تو جاؤں گا، لیکن اس بات کا تو پتہ لگ جائے گا کہ ندا چودھری کے جھٹکے سے مرا۔ اوئے ادھر آ۔ نہیں، جھٹکا کی اے بھابی، کرنٹ ماردی؟ اج فیصلے دا ویلا اے۔ اج پیو نوں نہیں اسی ریلیکس کرنا۔ ایہنے کہیا سی نا چھوٹا جیہا ویاہ ہوئے گا، بالکل۔ تے جائیداد دے دیاں گا۔ میں وی تہاڈے نال۔ ایہنے رولا پایا وی گھر چ۔ ابا جی، ہاں۔ ادھر آ ابو بیٹے۔ ابو پتر، میری گل سن۔ ہاں۔ ابو مامو، گل پتہ کی اے؟ ہاں۔ ہن ساڈا حصہ دے دے، چھوٹے نے وی ویاہ کر لیا۔ پتر، میں اپنے جیوندے جی اک اٹ وی تہاڈے ناں نہیں جے کرنی۔ کیوں؟ جیوندے جی نہیں نا دے سکدا؟ نہیں دینی۔ فیر مرن لئی تیار ہو۔ کیوں نہیں دینی؟ نہیں دینی، تسی کم نہیں کردے۔ سدھا آ ابا۔ اسی تینوں اچھے نہیں لگدے۔ نہ۔ سدھا۔ ٹھہر، ٹھہر جا فیر۔ او میں تے او میں تے ایویں کرنی، توں کی کرن ڈیا؟ او میرے بچیا۔ دھن، دھن، دھن۔ اوئے، ڈب کے مر جا، ڈب کے مر جا۔ کیہڑے نک نال بدمعاشی کر رہے ایں؟ اوئے، بدمعاشی نکاں نال نہیں، جگرے نال ہوندی، جگرے نال۔ او پتر، توں کہیا سی چاچا میں تیری خاطر بندہ مار دیاں گا۔ آرڈر کر، کنے مارنے نیں؟ پتر، مار دے۔ اوئے، میرے ہے ہی نہیں۔ جنے میرے چاچے ول بھیڑی اکھ نال ویکھیا، اوئے اکھاں کڈھ کے اوتھے تناں گا، جتھے تہانوں وی مزہ آئے گا۔ ایہہ کیہڑی ٹیکنیکل بدمعاشی اے؟ اوئے سدھے ہو جاؤ۔ اوئے کھلو اوئے۔ اوئے کھلوتا ہی آں، سارے لیٹے آں میں، ہور کی۔ اوئے میں بھاویں اس گھر دا نوکر ہاں، ہاں۔ اج میں انہاں دا بھرا واں۔ اوئے آسو، ہاں۔ تیری باڈی کوئی سٹیل دی نہیں جیہدے اندر گولی نہیں جاندی۔ اودھر منہ کر اوئے۔ اوئے کیوں اوئے؟ ایہہ تے بدتمیز آدمی، میں تے منہ نہیں لگنا چاہندا۔ چول جیہے نوں وڈے چھوٹے دی تمیز ہی نہیں رہی۔ چل۔ او چل اندر۔ اندر ہی چلے آں یار، کی ہویا، بھج کی ہویا؟ تینوں سنیا نہیں جان ڈیا؟ چلے آں بھج۔ چل اندر۔ چل۔ ایڈا توں بدمعاش۔ ڈانگ پھس گئی۔ ایں سدھا چل۔ چل۔ اچھا، چل۔ ابو جی، کیوں پتراں کولوں شرمندہ ہونا جے ہن؟ میں کیتھے شرمندہ ہونا، کی گل؟ جائیداد دینی او کہ نہیں؟ نہیں دینی۔ یہ ابا جی نے ساری کی ساری جائیداد۔ جائیداد۔ لے لیں یہ ساری کی ساری دولت۔ میں خدمت کروں گا اپنے باپ کی، میں پالوں گا اپنے باپ کو۔ لیکن افسوس، کیوں چاہتے ہو یہ بٹوارا؟ آج سے 70 سال پہلے بھی بٹوارا ہوا تھا تو کئی لاشیں گر گئی تھیں۔ آج یہ بٹوارا کر کر بوڑھے باپ کی لاش کو گرانا چاہتے ہو؟ کیوں چاہتے ہو یہ بٹوارا؟ سکون چاہیے ہمیں۔ سکون؟ یہ بٹوارا حاصل کر کر تم سکون حاصل کرنا چاہتے ہو؟ کبھی نہیں ملے گا سکون۔ یہ جائیداد حاصل کر کر تم سکون حاصل کرنا چاہتے ہو؟ کبھی نہیں ملے گا سکون۔ ارے، اگر سکون ہی حاصل کرنا ہے تو ماں کے قدموں کو چوم کر دیکھو کتنا سکون ملتا ہے۔ ارے، اگر سکون ہی حاصل کرنا ہے تو باپ کی گود میں سر رکھ کر دیکھو کتنا سکون ملتا ہے۔ ارے، اگر سکون ہی حاصل کرنا ہے تو مصلیٰ بچھا کے اس رب کی عبادت کرو، دیکھو کتنا سکون ملتا ہے۔ لیکن تم اوئے، ہے تے توں ساڈا ایں، لیکن گلاں کر کے یقین کر توں ساڈیاں اکھاں کھول تیاں نیں۔ اوئے، تیرے ورگے منڈے چنگیاں گلاں کر کے ساری جائیداد اپنے ناں لوا لیندے نیں۔ آ نہیں، آ نہیں، بے وقوفا، ایہہ نہیں ویکھنا چاہیدا کہ چھوٹا گل کر رہیا یا وڈا گل کر رہیا۔ گل اوہنے ٹھیک کیتی اے۔ مہربانی۔ اسی تہاڈی گل من لاں گے خادم حسین صاحب۔ بس۔ بالکل صحیح گل کیتی اے۔ بس کر دیو، بس کر دیو۔ اوئے، کوئی حیا شرم کرو۔ اوئے، اس پیو نال بدتمیزی کر رہے ہو، او جیہدے تسی ہے ہی نہیں۔